ختم نبوت دا سالار آیا، بوئے نبوت دینو ہے مار آیا۔ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ محمد جی آواز، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، کوثر دا مالک کہلا کوئی نہیں سکدا۔ یہ تھے میری جماعت کا عظیم سرمایہ، مفتی جماعت حضرت مولانا سمیع اللہ شاہد صاحب، جو آپ کے سامنے ختم نبوت، عقیدہ ختم نبوت کے عنوان پر خطاب فرما رہے تھے۔ اللہ تعالیٰ میرے شیخ کے علم عمل میں برکت عطا فرمائے، اور دین کی جو محنت دن رات کر رہی ہیں دین کے لیے، اللہ تعالیٰ کی محنت اور کوشش کو قبول اور منظور فرمائے۔ تو اسی شیخ صاحب کی تقریر کے دوران بہت سارے علماء کرام تشریف لائے، بالخصوص ضلع سرگودا سے حضرت مولانا امیر معاویہ ہرگم صاحب، اور اسی طرح حضرت مولانا عبد المجید یزدانی صاحب فاضل مدینہ یونیورسٹی اور ان کے رفقا، اور اسی طرح علاقہ بھر سے بہت سارے علماء کرام تشریف لائے۔ اگر میں ان میں سے ایک ایک کا نام لوں تو بہت سارا وقت درکار ہے، تو لہذا جتنے بھی علماء کرام تشریف لائے قافلوں سمیت، میں اپنی طرف سے جماعت کی طرف سے ان کو دل کی عطا گرائیوں سے اہلا و سہلا مرحبا کہتا ہوں۔ تو اب آپ کے سامنے مسند پر تشریف فرما ہے میری جماعت کا عظیم سرمایہ، مداح رسول، فاضل نوجوان، والے خوشرہان حضرت مولانا محمد الیاس مدنی صاحب، آپ سیوال بن دمری، وہ آپ سے ہم کلام ہوں گے۔ حضرت مولانا محمد الیاس مدنی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد للہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ مکے چن چڑھیا جگ لو ہوئی،
بھولیا جاندے رایاں گلی باغ بہشت وخون آیا اور ان اگ وچ جالا مار دیانو سونا نبی جہنم تو بچون آیا وہ دیکھان دے بحر ظلمات اندر ہاتھ پھڑ شفقت بنے لون آیا شاہ دو جہان آیا آمنہ دے گھر بھائی یہ تھوڑی آواز کھولو اور بھائی پریشان بڑا بیٹھا بھی پتہ نہیں کی ہو رہا شاہ دو جہان آیا آمنہ دے گھر بڑھ کے آیا سارے انبیاء دا افسر دو جہان آیا آمنہ دے گھر آ گئی بہار اج گلشن ویران تے آ گئی بہار اج گلشن ویران تے ہر سو اجالا ہویا مدنی دے آڑ تے ہر سو اجالا ہویا مدنی دیان تے کھلے ہوئے قافلے نو ملیا راہ پر کھلے ہوئے قافلے نو ملیا راہ پر بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گھر مکے وچ ہلے خوشبوواں دے ہلے گئے مکے وچ ہلے خوشبوواں دے ہلے گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے شرک دے شرک دے ایوان ہوئے زیر و زبر بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گھر مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ کا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سامنے انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین کا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نل میں نہ چیز انسان نو وعدہ وفا کرنے توفیق عطا فرمائی اور اپنے ان احباب کا بھی شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری کا موقع دیا میری مراد اس مسجد کی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت قائد مسجد امام و خطیب محترم بھائی عرفان عابد صاحب حافظہ اللہ دیگر رفقاء بالخصوص محترم بھائی احسان الہی صاحب یونیک بیکری سنہ والی والے محترم بھائی خالد مجاہد صاحب اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوشاں اپنی بارگاہ عالیہ اندر قبول فرما ہے مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران
علاقہ برد علماء تشریف لے آئے، اللہ تعالیٰ سارے دی حاضری قبول فرمائے۔ میرے تو پہلے میری جماعت دے ذمہ دار اور نامور علماء خطابات فرما چکے ہیں۔ محترم بھائی عبدالوحید فاروقی صاحب حفظہ اللہ، اور میرے تو پہلے محترم الشیخ سمیع اللہ مفتی سمیع اللہ شاہد صاحب، اللہ تعالیٰ انہاں دے علم و عمل اندر زور بیان اندر برکت اور رحمت نازل فرمائے۔ میرے بعد انشاءاللہ ترجمان کتاب و سنت فاضل مدینہ یونیورسٹی محترم پروفیسر عبدالرزاق سالس صاحب حفظہ اللہ، انہاں دا بڑا ہی جاندار اور شاندار خطاب ہوگا۔ احباب توجہ نال ہم انگوش ہو کے محبت و پیار میں تشریف رکھو۔ احباب ذی وقار، ربیع الاول دا مہینہ ہے، یہ وہ مہینہ ہے جس کے متعلق پوری امت مسلمان دا اتفاق ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت اس مہینے اندر ہوئی۔ اگرچہ تاریخ دے تاریخوں دے اندر اختلاف ہے، بعض نے 2 ربیع الاول لکھیا، بعض نے 6 لکھیا، بعض نے 9 لکھیا، بعض نے 12 بھی لکھیا، اور پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے 10 محرم الحرام لکھے۔ اور میں آج ہی فیس بک تے ایک کتاب دا ایک ورق پڑھیا، وہ کتاب مولانا احمد رضا خان بریلوی صاحب دی فتاوی رضویہ، فتاوی رضویہ دی جلد نمبر 26 دے غالباً صفحہ نمبر 412 تے لکھیا ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت 8 ربیع الاول میں ہوئی۔ مولانا احمد رضا خان بریلوی صاحب نے اپنی کتاب میں بہرحال ربیع الاول دے مہینے چوئیے اور سوموار والے دن ہوئے، ایک گل پکی ہے بھی سوموار والے دن، اور آپ دی رحلت مبارک 12 ربیع الاول میں ہوئی۔ یہ دیتے بھی امت دا اتحاد۔ زیادہ تر علماء اہل علم دے نزدیک آپ دی ولادت با سعادت 9 ربیع الاول میں ہوئی۔ آپ دی آمد، آپ دی بعثت یقیناً ساڈے واسطے بہت بڑی سعادت دا باعث۔ اللہ تعالیٰ دا سب تو بڑا احسان جو اللہ تعالیٰ نے قرآن مجید اندر ساڈے تے جتلایا ہے، وہ سانو اس محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت وچوں جو اللہ تعالیٰ نے پیدا فرمایا وہ ہے۔ حضرات محترم، حضور دی آمد مرحبا ہے، آپ دی آمد خوش آمدید ہے، یقیناً ساڈے واسطے سعادت اور مسرت دی بات ہے کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر دی امت وچوں سانو پیدا کی۔ مگر اصل بات جڑی سمجھن والی ہے، قابل غور ہے، جدے تے سانو توجہ دینی چاہیے، وہ یہ ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد ہوئی کس واسطے، آپ دی آمد دا مقصد کی ہے۔ اسی جمع ہوئے ہیں اللہ دے گھر دے اندر تے ساڈے اتھے جمع ہون دا بھی کوئی مقصد ہے۔ میں ساہیوال منٹ کمری او کاڑا دے قریب جڑا ساہیوال ہے اتھوں سفر کر کے آیا، مفتی صاحب تشریف لے آئے نے سرگودا تو، ساڈے آن دا مقصد ہے، سپیکر لان دا بھی مقصد ہے تے ویڈیو بنان دا بھی کوئی مقصد ہے۔ کوئی کام ایسا نہیں جڑا مقصد دے بغیر ہوئے۔ تے تہاڈا کی خیال ہے پوری کائنات دا سردار دنیا تے آیا ہے تے حضور دے آن دا بھی کوئی مقصد ہے کہ نہیں؟ وہ مقصد اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بیان کیتا ہے، پر لمحہ فکریہ اے وے اسی حضور دے آن دے مقصد نو ہنجی بھلا دیتا، آپ دا منہج و مشن بھلا دیتا ہے تے اسی ہور پاسے ٹر پئے۔ بھئی نبی پاک علیہ السلام دے آن دا مقصد ہے، وہ مقصد پتہ ہے کی ہے؟ سادے لفظاں اندر دساں تے 2 جملے ہیں دساں، حضور دے آن دا مقصد ہے بھلے ہوئے راہیاں نو سیدھے راہ پانا ہے۔ حضور بھلے ہوئے راہیاں نو سیدھے راہ پان واسطے آیا،
کیونکہ آپ دی آمد تو پہلا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، جہالت ہی جہالت، گمراہی گمراہی، فساد ہی فساد، نفرت ہی نفرت آسان، لوگوں کو پتہ ہی نہیں سی، علم ہی نہیں سی، اتنی جہالت سی، اتنی بنیادی طور پہ دو گلاں سماعت کرو۔ امام بہقی رحمت اللہ علیہ نے نا ایک روایت نقل کی تھی دلائل النبوہ کے اوپر، فرماندے نے نبی پاک علیہ السلام کی آمد ہوئی، جن لوگاں کلمہ پڑھ لیا، صحابہ کرام ایک دن نہ بیٹھے ہوئے، دو چار صحابہ بیٹھے تھے، ایک دوسرے نے نا اپنے ایمان لیان دی داستان سنا رہے تے کہہ رہے ہیں یار اللہ تعالیٰ دا بڑا بڑا احسان ہویا، حضور آئے نے تے سانو اللہ دی توحید دا پتہ لگ گیا، وگرنہ اسی تے جہالت اندر سی۔ سارے ایک دوسرے نو اپنے اپنے ایمان لیان دا واقعہ بیان کر رہے ہیں۔ ایک نبی پاک دا صحابی حضرت صائب رضی اللہ تعالی، انہوں نے پوچھا بھی تسی دسو تسی کیویں ایمان لیا ہے؟ وہ کہنے لگے میرا بھی بڑا عجیب واقعہ ہے، میں مکہ دے اس مشرک گھرانے نال تعلق رکھدا سی جڑا انتہائی درجے دا مشرک۔ مکے دی روٹین ہے سی لوگاں دی، ہر خاندان نے اپنا الہ مشکل کشا علیحدہ علیحدہ بنایا، کوئی لات نو پوجدا، کوئی منات نو، کوئی عزا نو، کوئی حبل نو۔ 360 بت اللہ دے گھر بیت اللہ چ بنا کے رکھے ہوئے سن مشرکین مکہ اللہ دے مقابلے چ۔ کہنے لگے نبی پاک علیہ السلام آ گئے، اللہ دے رسول نے دعوت دیتی بھی یار چھڈو انہاں سارے بتاں نوں تے ایک اللہ دی عبادت کرو، تے اسی کہنا لو بھائی یہ ہن نواں آ گیا ہے، سانوں باپ دادے دے دین تو ہٹا رہا، ساڈا پیو دادا انہاں بتاں دی پوجا کردا سی۔ کہنے لگے جویں مختلف قبیلیاں دے مختلف الہ تے مشکل کشا سن نا، ساڈے دو سن مخصوص، ایک بت دا نام سی اوصاف تے ایک بت دا نام سی نائلہ، اسی انہاں دی پوجا کردے سی۔ کہنے لگے ایک دن میری ماں نے نا مینوں بلایا تے کہنے لگی بیٹا اے میں تینوں 2 برتن دے رہی ہاں، انہاں وچ دودھ بھریا ہوا ہے، مکھن دے پیڑے وچ رکھے ہوئے نے، تے جا ذرا اپنے جڑے بت نے نا انہاں دے سامنے نظر دے کے چڑھاوا۔ کہنے لگے میں دونوں برتن پھڑے ہتھاں تے لے گیا بھی چلو پھر اج اپنے علاوہ نوں دودھ پیا کے آنا۔ کہندے جا رہے ہیں رستے چ سوچیا بھی صاحب وہ تے بت نے پتھر نے، انہاں کیڑا دودھ پینا، پر آپ ہی پی جا، مزہ مار پر آپ پی۔ کہنے لگے میں پین لگا نا تے میں ڈر گیا بھی نہیں یار پینا نہیں دودھ، جی بت ہو گیا ناراض تے پھر کی بنے۔ اس دور دے جڑے مذہبی رہنما سن انہاں بتاں تو عوام نو ڈرایا ہی بڑا ہوا، اج بھی سانوں بھی لوگ بڑا ڈراندے نے بھی وہ درخت نو ہاتھ لایا تے انہیں لتاں توڑ دینیاں تہاڈی، سانوں بھی ڈراندے نے بڑے لوگ، انہاں بھی بڑا ڈرایا سی۔ ایتھے ایک گل ذہن وچ رکھو، ڈر ہوندا جے 2 قسم دا، ایک ہوندا ہے اسباب دی وجہ تو، ایک بغیر اسباب تو۔ اسباب اللہ نہ کرے ایسا نہ ہوئے کوئی بندہ تانوں آ کے ہتھیار تہاڈی کان پٹی تے رکھے تے کہے بھی کڈ جو تیرے کولے، تے بندہ ڈر جاندا نا، گھبرا جاندا، دے دیندا ہر چیز، یہ اسباب یعنی ہتھیار وہ کول۔ اچھا ایسا ڈر جانا نہ کفر ہے تے نہ شرک ہے، بندہ گھبرا جاندا، جان دی فکر۔ ایک ہے بغیر اسباب تو، بندہ بیٹھا سلھاں والی تے ایتھے بیٹھا ڈری جائے بھی ہوئے ہوئے جے کراچی والے نوں لگ گیا نا غصہ تے رات نوں میری منجی نہ مدی مار دے، میریاں لتاں ہی نہ توڑ دے، اے بغیر اسباب تو۔ اے ڈر اللہ دی ذات دے علاوہ کسے کو رکھنا نہیں رکھنا، اگر رکھو گے تو شرک ہو جائے گا، کوئی کچھ نہیں کر سکتا، اللہ قادر ہے، اللہ چاہے تے قارون یا کافر نو سنے خزانیاں دے زندہ زمین اندر دھنسا چھڑے، اللہ قدرت رکھتا ہے، اے ڈر اللہ کو رکھنا غیر کو نہیں۔ کہندے میں انہاں تو ڈر گیا تے پتہ ہے ڈرے کنہاں کو کھڑے نے، امام بہقی نے انہاں دی تفصیل بھی لکھی ہے، اے جڑے بت سن حقیقی طور تے مجسمے ایویں بوتی نہیں سی کھڑے ہوئے بنائے ہوئے، اے پہلے انسان سن، اوصاف مرد سی تے نائلہ عورت سی، ایک گندے لوگ سن، بے حیا لوگ سن، شام دے علاقے دے رہن والے سن، اتھوں چلے تے آئے مکے تے اللہ دے گھر بیت اللہ چ وڑ کے انہاں خبیثاں نے بدکاری کی، اللہ دے گھر وچ برائی کی، اللہ دا غضب ہویا، یہ دونوں پتھر دیاں مورتیاں بن، پتھر دے بت بن۔
لوگاں ویکھیا پریشان ہوئے، انہاں چکیا انہاں بتاں نو، ایک بت بیت اللہ دے دروازے دے سجے پاسے دوجا کھبے پاسے رکھ دیتا۔ ذہن یہ سی بھی جڑے لوگ باہروں آندے نے بیت اللہ دا طواف کرنے واسطے، زیارت کرنے واسطے، وہ اتنے آن گے تو انہاں بتاں نو ویکھ کے عبرت حاصل کرن گے بھی جنہیں اتنے برائی کیتی ہوندا اے انجام ہوئے، پر کم الٹ ہو گیا۔ اور جدوں اگلی نسل آئی نا وہ ویکھن بھی یہ کی نے تے شیطان آ گیا بابا بن کے، انہیں آخیا کمڑیو تمہیں پتہ ہی نہیں، تسی حیران ہوندے ہو بھی یہ کی نے، بابا جی کی نے؟ انہیں آخیا کمڑیو اے اللہ نو ایڈے پیارے نے بھی اللہ اپنے گھر دے چوکیدار بنائے نے، سجے کھبے نہیں پے۔ اور کمڑیو تہاڈی انہاں اگے تے انہاں دی پھر اللہ اگے، انہیں نواں عقیدہ دیتا آباد اے جے تسی انہاں نو کہنا ہے، انہاں پھر آپ تہاڈے مسئلے حل کرانے، انہاں خبیثاں نو مشکل کشا بنا لے۔ جہالت دا دور سی، پوجنا شروع کرتا انہوں نے۔ حضرت صاحب کہتے میں انہوں نے پیان جا رہے ہیں، دودھ لے گیا انہوں دے سامنے، ایک دے سامنے ایک پیالہ رکھیا، ایک دوجے دے سامنے رکھیا، تے آپ پھرن ٹون لگ پیا، تے ویکھاں پینا انہوں کی ہے بتا نے، کہنے لگے میرے ویکھدے کتا آیا، انہیں دونوں پیالے جو دودھ بھی پی لیا تے مکھن بھی کھا گیا۔ میں کہا بھی یہ کی ہویا؟ تے میرے تے علاوہ دا دودھ ہی پی گیا ہے۔ کہندے ہو اور انہیں پیڑا کام کی کیتا، جاندی وار دونوں دے منہ تے پیشاب بھی کر گیا۔ میں کہا لو جی اے جے ساڈے حاجت روا، ایک آتے مشکل کشاں نے بھی کتے کولوں نہیں بچ سکے، ایویں انہاں دے پیچھے لگے ہیں، تے جہالت ہے، یہ تے کچھ نہیں کر سکتے، یہ تے نکمے نکارے آپ نے، کتا انہاں دے منہ تے پیشاب کر گئے۔ دا مطلب ہے کہ نبی محمد صلی اللہ علیہ وسلم سچ کہندے نے بھی اللہ ایک ہی ہے۔ حضور دی گل ٹھیک ہے، کہنے لگے میں ذہن بڑھایا بھی بس جانتے ہوں حضور دا کلمہ پڑھنا ہے، چھڑو ہے میں زندگی برباد کر لیے نہ پیچھے رستے چاہ رہے ہیں۔ کہنے میں سوچیا بھی ایڈا بڑا میرے نہ سانیاں پیش آیا ہے، تے اے واقعہ امی نو دساں ابو نو دساں شاید وہ بھی اسلام لین ایمان قبول کر لیں، تے جہالت کا اتنا زور سی، جا کے اپنی امی نو دسیا بیان کیتا، تے ماں کہندی یہ سچی سچی دس انج ہی ہویا؟ میں کہا ماں جی بالکل انج ہویا، تے میری اکھاں دے سامنے ہویا۔ تے ماں کہن لگی پتر پھر پریشان کیوں، ساڈے بتاں دی شان ویکھ جنہاں دا منہ دھون واسطے کتے آندے۔ اج بھی کئی لوگ انج دیاں گلاں سانوں سناندے، اور تسی مندے نہیں، تسی ہے ہی گستاخ ہو لو جی۔ اور وہ تے کرامت ہے انہاں دی، بڑی اعلیٰ کرامت ہے، کتے منہ دھو رہے ہیں پیشاب۔ اور نہیں بھائیو، شرک بہت بڑی ضلالت ہے، شرک تو بڑی گمراہی کوئی نہیں، شرک تو بڑا ظلم کوئی نہیں، شرک تو بڑی ضلالت کوئی نہیں، جنہیں مشرکین مکہ ضلالت ہے۔ حضرت صاحب کہندے اے سبب بنیا میرا ایمان نہیں آندا، پھر میں حضور دا کلمہ پڑھیا بھی میں اس جہالت سے زندہ نہیں رہ سکتا۔ اللہ تعالیٰ نے ایویں تے نہیں آکھیا نا میں مومنین تے بڑا بڑا احسان کیتا ہے، اے وجہ ہے ایڈی جہالت جو کڑیا میرے نبی نے لوگوں نے بڑیاں بڑیاں جہالتاں سن مکے والے، موٹیاں موٹیاں چار سن۔ میں اختصار نال کوشش کراں گا بھی چاراں دا ذکر تہاڈے سامنے کرا۔ پہلی جہالت سی اللہ دا حق غیر اللہ نو دیندے سن، اللہ دا حق بتاں دے سامنے رکھدے سن۔ دوسری جہالت سی انہاں فساد بڑا، لڑائیاں بڑیاں، جھگڑے بڑے، کوئی کسی دا ادب احترام نہیں، محبت پیار نہیں، نکی نکی گل تے بندہ مار دے تے خانداناں دے خاندان مار دیتے۔ تیسری انہاں جہالت سی بے حیائی والی، کوئی بہن ماں دا کوئی حیا نہیں کسی دی بیٹی۔ چوتھی انہاں چ وڈی جہالت سی بیٹیاں نو منحوس سمجھدے سن، بیٹیاں نو بیٹی پیدا ہو جاندی جندے گھر پیدا ہوندی اونوں لوگ بغیرت جان دے، اور بیٹیاں نو لوگ زندہ مٹی چ دب دیندے۔ اے چار جہالتاں موٹیاں موٹیاں مشرکین مکہ، ویسے تو جہالت ہی سی ساری، اے بڑیاں بڑیاں جہالتاں سی۔ میرے نبی نے بڑے آسان انداز نال انہاں جہالتاں دا خاتمہ کیتا۔ آؤ ہن ذرا توجہ فرماؤ، مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے هو اللہ الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ
وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ هو الذي بعث في الأميين رسولا منهم اللہ رب العالمین فرما دے دنیا کائنات دے لوگوں اسا اپنے پیغمبر اونا لوگاں دے اندر مبعوث فرمایا اونا لوگاں دے وچوں اسا اپنے نبی نو پیدا کیتا جڑے لوگاں نو علم ہی کوئی نہیں سی جنہاں نو پتہ ہی کوئی نہیں سی اپنے رب دی توحید تو غافل سن اللہ دی پہچان کوئی نہیں ماں باپ دا ادب کوئی نہیں بہن بھائیاں دا حیا کوئی نہیں کسی دی عزت کی کوئی پرواہ نہیں نمکوں کا پھور دے فرق ہو نہیں سی جان دے اللہ اکبر علم ہے ہی کوئی نہیں سی انہاں کول بس اپنیاں چودراں دے اندر اپنیاں نمبرداریاں دے اندر اپنیاں جناب وڈیرے پم دے اندر ہی مگر سن بندے نو بندہ نہیں سی جان دے جدے کول چار ٹکے ہوندے سن او نواب اپنے آپ نو سمجھدا دوسرے دی کوئی عزت نہیں کوئی احترام نہیں کوئی قدر نہیں اللہ اکبر جتھے دل کردا اوتھے ہی جناب مٹی نو گو کے اپنا الہ بنا لے دے اپنے ہاتھ نال خدا بنا دے پھر ان کی پوجا کرنا شروع کر دے دے اللہ اکبر ایک صحابی بیان کردا ہے ایمان لے آن دے بعد کہنا کہ اتنی جہالت سی نبی پاک دی آمد تو پہلے ایک دفعہ میں تجارت واسطے تجارت دی غرض نال گھروں نکلیا اپنا ساز و سامان لے کے رستے دے اندر مینوں خیال آیا اپنے رب دی عبادت کر لواں اپنے الہ نو سجدہ کر لواں کہنے لگے میں ویکھیا اپنے تھیلے اندر تے جنوں میں پوجنا وا او بت میں لے کے کوئی نہیں آیا او الہ نال ہی کوئی نہیں میرے تے میں سوچی پہ گیا کی کراں یار میرا رب تے ہے ہی کوئی نہیں میرا الہ ہی کوئی نہیں ہن کیڑے پاسے جاواں سجدہ کینوں کراں پکارا میں کینوں کہنے لگا میں ویکھیا تھیلے دے اندر تے خیال آیا شیطان نے دماغ دے اندر گل پائی اے کیڑی بڑی گل ہے اپنے ہتھاں نال ہی بنانا ہے ہن ایتھے کو کے بنا لے کہنے لگے میں ویکھیا میرے اس تھیلے دے اندر میں کوئی ستو لے کے آیا جنہوں میں کھان پین واسطے استعمال کرنا سی اپنی بھوک پیاس دور کرنا واسطے استعمال کرنا سی اس ستو دے اندر میں تھوڑا جنا پانی پایا کہ ہوتا جناب لیٹی جی بنا کے آٹا جا بنا کے وہ دیکھ میں بہت تیار کرنے اپنے اپنا دلال اللہ کو اکبر کے انہوں سجدے کرنے شروع کر دیتے انہوں الہ بنا لیا انہوں مشکل کشاں بنا لیا جنہوں پوجا پاٹ کر لی میں پوجا پاٹ کر کے فرق ہویا آپ اندر پکڑیا ہویا تے لے کے روانہ ہو گیا اگے جام دیا کیونکہ رستے اندر سا سفر اندر تے بھوک ستان لگ پئی بھوک لگن لگ پئی تے پھر سوچیا ہون کی کرا خیال آیا تھیلے ستو لے کے آیا سی دیکھیا ستو ہے کوئی نہیں یہ کرا یار بھوک بڑی لگ گئی ہے کہ خیال کیتا ہاتھ دے اندر جڑا بت بنا کے میں پکڑے آیا ہے یہ بھی تے اسے ستو دا میں بنا لیا جڑا کھان واسطے لے آندا سی وہ دا بت بنا لیا ہون کی کرا کہنے لگا یہ کیڑا مسئلہ ہے اینوں کھول کے پینے ہیں جدوں لوڑ پئی اور بنا لیں ان کھول کے پی جانے اللہ کو اکبر حضرت محترم پہلے جنوں بنایا اور وہ اپنا الہ بنیا پھر الہ نو کھول کے پی گیا الہ نو کھول کے پی گیا کہنے لگا میں انہوں کھول کے پی گیا اتنی جہالت کوئی ادب نہیں سی اللہ کی ذات دا احترام نہیں سی جتنے مرضی سجدہ کر دیندے سن جتنے مرضی ٹکرا مارن لگ جاندے سن اللہ تعالیٰ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الكتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کے نام دے لوگوں تحقیق اسا مومنین تے بڑا بڑا احسان کیتا ہے بہت بڑا احسان کیتا ہے اذ بعث فیہم رسولا من انفسہم اللہ تعالیٰ فرماتے ہیں اسی احسان کیتا ہے انہاں لوگاں تے کہ انہاں دے وچوں انہاں دے اندر ایک رسول بھیج دیتا ہے جڑا انہاں دے وچوں پیدا کیتا کر دو
توجہ کرنے والی ہے. اللہ فرماتے پیدا بھی میں تواڈے وچوں کیتا ہے. اللہ اکبر تے بھیجیا بھی تواڈے واسطے وے. تواڈے وچوں ہی پیدا کر کے یعنی اشرف المخلوقات انساناں وچوں ہی پیدا کیتا ہے تے پھر بھیجیا بھی تواڈے واسطے ہی ہے. تواڈی رزق و ہدایت واسطے, تواڈی کامیابی واسطے, تواڈی کامرانی واسطے بھیجیا ہے. هو الذی بعث فی الامیین رسولا منهم. اللہ تعالیٰ فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں اساں اپنا پیغمبر انہاں لوگاں دے اندر بھیجیا جڑے علم تو پورے لوگ سن. مکے دے نکیلے پتھراں تے چل چل کے انہاں دے دماغ اونجی جناب اوپر گئے سن. انہاں پتہ ہی کوئی نہیں سی دین دا, انہاں پتہ ہی کوئی نہیں سی دنیا تے آن دا مقصد بنا بیٹھے سن. اساں احسان کیتا, اساں نبی بھیجیا انہاں دے درمیان, اپنا رسول بھیجیا انہاں دے درمیان. اللہ جی 125 شمالی کے اندر آن والے گرد و نوادے اللہ اکبر میرے مسلمان بھائی اس پنڈ دے رہن والے علاقہ پر دے علماء بیٹھے نے. اللہ جی سونے نبی آگے حضور آئے نے ساڑھے واسطے فخر باعث سعادت ہے. پر سونے ربا ایوی تے دسو نہ لوگانوں میرے نبی آئے کس واسطے, حضور دے آن دا مقصد کیے, حضور دے آن دا منہج و مشن کیے. اللہ فرماتے نے اسا اس واسطے بھیجیا ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. کیونکہ میرے نبی دے آن تو پہلا جہالت بڑی سی لوگاں اندر, گمراہی بڑی سی لوگاں دے اندر, ایک جناب جہنم دے کنارے تے پہنچ گئے سن. تے میرے نبی نے آ کے انہاں لوگاں نو صراط مستقیم پر بلایا ہے. اور نبی پاک علیہ السلام فرماتے ہیں میری امت دے لوگو تہاڈی تے میری مثال انج دی ہے. اللہ اکبر تسی ایک تندور جل رہے آگ والا تے تسی دوڑ دوڑ کے اس آگ والے تندور ول جا رہے ہو, او دے کنارے تے کھڑے ہو. اللہ اکبر ان قریب ہے کہ تسی گر جاؤ اس تندور آگ والے دے اندر تے میں شفقت نال تانوں پکڑ کے پیار نال پکڑ کے میں تانوں صراط مستقیم بن لیا. اور نہ میرے امتیاز جہنم تیرا ٹھکانہ نہیں, جنت دا مہمان بننا ہے, نہیں جانا جہنم والے پاسے. شرک تو بچ جاؤ, بغض تو بچ جاؤ, عداوت تو بچ جاؤ, محبت پیدا کرو, عقیدت والے بن جاؤ, اللہ کی توحید والے بن جاؤ, نبی کے طریقے والے بن جاؤ. اللہ اکبر میرے نبی آئے اس واسطے نے. اللہ تعالیٰ فرماتے ہیں میں منہج ذمہ لایا ہے, میں مشن دے کے بھیجی ہے. اللہ جی کیڑا مشن؟ اللہ کریم فرماتے ہیں یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. اللہ رب العالمین فرماتے ہیں دنیا والیو اسا اپنا نبی کلایا ہے اس واسطے کہ انہاں لوگاں دے سامنے اللہ تعالیٰ دے احکامات بیان کرے, اللہ تعالیٰ دی نازل کردہ آیات بینات پڑھ پڑھ کے انہاں لوگاں نو سنائے اور انہاں لوگاں کا تزکیہ کرے, انہاں لوگاں نو پاک کرے شرک جیسی بیماری تو, رسومات بدعات تو, انہاں لوگاں نو نفرت عداوت زناکاریاں تے شرافت تو پاک کرے. میرا پیغمبر ویزکیہم میرا نبی معاشرے نو پاک کرنے واسطے آیا. ویعلمہم الکتاب والحکمہ میرے نبی دنیا دے اندر آئے نے, معلم بن کے آئے نے, میرے نبی دنیا اندر آئے نے, لیڈر بن کے آئے نے, راہبر بن کے آئے نے, رہنما بن کے آئے نے. میرے نبی دے آن دا مقصد سونیا لوگاں نو جہالت وچوں نکالنا تے روشنی ول لے کے آنا, لوگاں نو کتاب و حکمت دیاں باتاں سمجھانا, انہاں نو واعظ کرنا, انہاں نو نصیحت کرنا, اللہ دے عذاب تو ڈرانا, ایک اللہ پر بلانا. وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اللہ اکبر ذات محترم. اور میرے نبی کلے دا نہیں 1,24,000 پیغمبر دنیا دے اندر جتنے بھی آئے نے, ہر نبی دے آن دا مقصد ہے لوگاں نو اللہ ول بلانا, لوگاں نو اللہ دی توحید دے ول بلانا, لوگاں نو نبی پاک علیہ السلام دی شریعت دے ول. اللہ اکبر میرے نبی نے اللہ تعالیٰ کی نازل کردہ شریعت دے ول بلایا, اللہ تعالیٰ دی عبادت دے ول بلایا اور بتاں دی نفی فرمائی. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے آؤ لوگوں تو جو کریا جے غور کریا جے تے بڑے پیار نال بڑی محبت دے نال میرے نبی دعوت دیتی ہے نہ لوگاں نو. فوز و فلا دیا سد سد صدائی دیوے, فوز و فلا دیا سد سد صدائی دیوے, پتھر زمانہ مارے سونا دعائی دیوے, پتھر زمانہ مارے سونا دعائی دیوے. اوندی انگلی تے اوٹے چن
دے اوٹے جانے ہوئے ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال کون رلے او دے نال کنڈے بچھاون ویری ہس کے علاوے سونا کنڈے بچھاون ویری ہس کے علاوے سونا اوے دشمنوں دیاں نویں چادر پواوے سونا دشمنوں دیاں نویں چادر پواوے سونا او کریم المزاج کرے دلائیں راج گو کریم المزاج کرے دلائیں راج کوئی نہیں ہوتے نال دا اللہ کو پردہ دے مطلب توجہ کریا جی غور کریا جی حضور دے آنے تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مشن مصطفیٰ دعوت مصطفیٰ مقصد مصطفیٰ سارے تکبیر اللہ کو پردہ دے محترم توجہ کریا جی غور کریا جی اللہ تعالیٰ بیان کرتے ہیں اپنے پیغمبر نو مشن دے کے بھیجی ہے اللہ کو پرمیشن دیئے لوگوں قرآن سنانا ہے پڑھ پڑھ کے اللہ کے احکامات بیان کرنے لے اور بات کرنا اس معاشرے نو کتاب و حکمت دیا باتاں سمجھانی ہیں اس معاشرے نو اور میں قربان جاوا میرے نبی نے پھر اس معاشرے دی اصلاح فرمائی آؤ سننا ذرا مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میں حضور دیان دا مشن بیان پہ کرنا مشن مصطفیٰ مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور میرے سونے ویرا جشن دی گل کرنا ہے مشن دی گل کون کرے گا میرے نبی دا مشن کون اپنائے گا حضور دیان دے مقصد نو کون سمجھے گا میرے نبی دیان دا مقصد ہے لوگاں نو قرآن پڑھ پڑھ کے سنانا اے میری ملت دے جوانوں لوگاں نو گندے گانے پہنتے ہو فیس بک واٹس ایپ تے گندیاں ویڈیوز بھیجتے ہو گندے جرا ٹریچر بھیجتے ہو اور میرے نبی دے مقصد نو کون بیان کرے گا میرے نبی دیان دے مشن نو لوگاں تک کون پہنچائے گا کون میرے نبی دے مشن نو کے لے کے جائے گا اللہ کو اکبر ذات محترم اسی نبی پاک نال پیار کرنے والے ہیں اج دی مجلس دے اندر اسی انشاءاللہ اس بات دا تحیہ کر کے اٹھنا ہے اج تو بعد حضور دے آن دا مقصد بیان بھی کرنا ہے جو دے عمل بھی کرنا ہے توجہ کرنا ذرا غور کرتے جانا نبی پاک علیہ السلام دے آن دا مقصد بیان کیتا مشرکین مکہ دے اندر بڑیاں جہالتاں پائیاں جاندیاں سن پہلی جہالت مشرکین مکہ دے اندر اللہ دا ڈر چھڈ کے غیراں دی پوجا کریا کرتے سن اللہ دا حق بتاں نوں بڑھیا کرتے سن کوئی لات نوں کوئی منات نوں بوزا نوں اللہ کو پر جڑا لات ہے او لوگاں نوں روزیاں لے کے دیندا ہے جڑا عزا ہے اے عزت لے کے دیندا ہے جڑا جناب حبل ہے اے اولاد لے کے دیندا ہے مادے چھوائے یا او کے نظر طرح طرح دے بت بنا کے خدا کیتا بڑا لیا ہے نظر نیاز نہ بتاں دے نام دی منت منوتی ہے نہ بتاں دے نام دی انہاں دے سامنے سجدے انہاں دے سامنے رکوع انہاں دے نام تے جب سارے کم کیتے جا رہے ہیں اللہ دی ذات نو دی برائی بیٹھے اللہ دے گھر بیت اللہ دے اندر اللہ دے گھر بیت اللہ دے اندر بت بنا کے تے اللہ دا حق او دے گھر اندر ہی بتاں نو دئی جاندے سن اتنا بڑا برا اتنی بڑی زیادتی دی زندگی گزار رہے سن تے میرے نبی آ گئے رحمت والے نبی آ گئے عظمت والے نبی آ گئے اللہ کو برکتاں والے نبی آ گئے اللہ دی توحید دا پیغام لے کے آ گئے حضور دا آنا مرحبا حضور دی آمد مرحبا اللہ کو پر سننا ذرا توجہ میرے نبی نے آ کے معاشرے دی اصلاح فرمائی اور میرے نبی نے پہلی جہالت انہاں دے اندر جڑی شرک والی سی او دا رب فرمایا اللہ دا قرآن پڑھ پڑھ کے فرمایا اللہ کو پر کیتے میرے نبی نے دیکھیا جدوں معاشرے اندر جہالت بڑی بڑی ہے اللہ دا حق بتاں نو دے دے عبادت غیراں دی کر دے میرے نبی قرآن پڑھ پڑھ کے سنایا فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون
کے اللہ کی توحید پر بلایا اور میں دنیا کے نام دے لوگوں یا ایوہ الناس اے دنیا والیو اللہ اکبر سونپو دو اللہ تعالیٰ کی عبادت کریا کرو سجدہ اللہ کی بارگاہ کے اندر رکوع اللہ کی بارگاہ کے اندر کیونکہ تنوں پیدا کرنے والا اللہ ہے خالقکم تہاڈی تخلیق اللہ نے کی ہے تہاڈا رازق بھی اللہ ہے تہاڈا داتا بھی اللہ ہے تہاڈا دستگیر بھی اللہ ہے غریب نواز بھی اللہ ہے بگڑیاں بڑھان والا بھی اللہ ہے لیکن سمیٹھا مارن والا بھی اللہ ہے ڈگدیاں اتارن والا بھی اللہ ہے جلدیاں بننے لان والا بھی اللہ ہے اللہ کا کوئی شریک نہیں میرے مولا کا کوئی شریک نہیں لات بھی نہیں منات بھی نہیں عزا بھی نہیں حبل بھی نہیں وقت بھی نہیں سوا بھی نہیں یوم بھی نہیں نہ کوئی کرنی والا نہ کوئی مرنی والا پوری کائنات کا مالک پوری کائنات کا رازق پوری کائنات کا نظام چلان والا اللہ ہے جڑا ازل تو کلا ہے حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا توحید و سنت توحید و سنت قرآن و سنت حضرت مولانا الیاس مدنی صاحب اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام نے لوگوں کے سامنے اللہ کی توحید بیان کی تھی اور لوگوں مشکل کشا اللہ جی حاجت روا اللہ جی یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم اور دنیا والے ہو اللہ کی عبادت کریا کرو جس رب نے تمہیں پیدا کیتا ہے اس رب دے تابعدار بنو اس رب دے سامنے سجدہ کرنا ہے کیونکہ پوری کائنات دا مالک خالق اللہ ہے اللہ اکبر اگر تسی توجہ کرو نا تے میں ترجمہ کراؤں حضور دی باتاں دا میرے نبی پیغام کی دیتا ہے نا لوگاں نو اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہوئے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہوئے اسی بھی پیغام دنیا نو یہی دے رہے ہیں لوگوں کوئی نہیں میرے مالک دے علاوہ کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کوئی بگڑیاں بنان والا نہیں ایک کوئی کائنات دا رب ہے پوری کائنات دا نظام چلانا پیا اسی بھی کوئی گل کرنے ہیں اسی بھی ایک رب دی توحید بیان کرنے ہیں اللہ کو اکبر سنو پیغام اہل حدیث دی صدا سنو نا اللہ برگا زمانے وچ دسو کیڑا سخی ہوے جتھوں منگدا نبی ہوے جتھوں منگدا علی ہوے اللہ برگا زمانے وچ دسو کیڑا سخی ہوے میری مشکل مکاون لئی خدا دا نام کافی ہے جدوں ہر شے رب دتی کتے جان دی لوڑ کا دیے کتے جان دی لوڑ کا دیے اور کوئی نہیں دے سکدا اور کوئی نہیں دے سکدا بھویں نبی یا ولی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہوئے اے اسی نبیاں کو عقیدہ لے آئے اے اولیاء اللہ کو عقیدہ لے آئے اے اسی علماء دے کو عقیدہ لے آئے اللہ اکبر توحید بیان کرنا دد نبیاں دا اج لوگ کہیں گے تسی معافی لوگ بڑے عجیب جے جڑی تقریر ہے او دے توحید تو بغیر تاری تقریر ہی کوئی نہیں ہوتی پتہ کیوں نہیں ہوتی ساری توحید تو بغیر تقریر اے سنو محبت دے نال جملہ اللہ اکبر توحید اللہ دی ہر ویلے میں ایسے لئی سنانا سارے در چھڑ کے ایک در تے اسے لئی سر جھکانا کہ جاواں جد میں قبر اندر کہ جاواں جد میں قبر اندر قبر میری سجی ہوئے اللہ برگا زمانے وچ دسو کیڑا سخی ہوئے اور بڑا پیار والا جملہ دعائیہ بولن لگا دل کرے تے آمین کیا جے اللہ اکبر اور اے جملہ پڑھ کے تواڈے دلوں سبحان اللہ بھی نکلنی ہے بڑے پیار دعا منگتا ہمیں مولا کے ساتھ سونے دا
ولی ہوئے اللہ برگا زمانے بچ دسو کیڑا سخی ہوئے جتوں منگ دے صدیق کوئی عمر جتوں منگدا غنی ہوئے اللہ برگا زمانے بچ دسو کیڑا سخی ہوئے میرے نبی نے اللہ کا قرآن پڑھ پڑھ کے سنا اللہ تعالیٰ فرماتے ہیں یتلو علیہم آیاتہ ویزکیہم سونے قرآن پڑھ پڑھ کے اس معاشرے کا تزکیہ کرنا ہے اللہ دی توفیق و رحمت دے نال میری جماعت دا شیوائی ہے ساڈی جماعت دا اللہ منہج ہے اسی بھی قرآن پڑھ پڑھ کے اللہ دا قرآن سنا سنا کے لوگاں دین دسلیا سن اللہ دا قرآن یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اللہ تعالیٰ فرماتے ہیں دنیا والے ہو عبادت میں اللہ دی کریا کرو کیونکہ تانوں پیدا کرنے والا میں اللہ تانوں ہی نہیں تہاڈی تو پہلیاں قوماں نوں والذین من قبلکم انہاں نوں ہی میں پیدا کرنے والا لعلکم تتقون تاکہ تسی متقی بن جاؤ اگلی گل سنیں جے شاید عقیدہ توحید دی سمجھ آ جائے تے میرے مولا دی ذات دی قدرت تے طاقت دا پتہ لگ جائے اللہ فرماتے ہیں الذی جعل لکم الارض فراشا اور میرے بندے آپ اللہ تینوں ہی میں پیدا کیتا اے زمین و فرش بھی میں اللہ نے بنایا ہے اللہ اکبر والسماء بناء آسمان و چھت بھی میں اللہ نے بنایا ہے وانزل من السماء ماء آسمان تو پانی بھی میں اللہ نے برسایا ہے فاخرج به من الثمرات رزقا لكم تے زمین وچ اناج بھی میں اللہ نے اگایا ہے اللہ فرماتے ہیں فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون اور میرے بندے آپ کیویں تو میرے لوگاں نوں شریک بنانا ہے کیویں غیر اللہ نوں میرے مقابلے وچ لے کے آنا ہے کیویں مینوں چھڈ کے تے کسے ہور نوں داتا بنا لے کیویں مینوں چھڈ کے تے کسے ہور نوں حاجت روا تے مشکل کشا بنا لے اور میرے بندے حالا تو جاننا ہے تو عقل رکھنا ہے تو علم رکھنا ہے زمین بنان اندر بھی میرا کوئی شریک نہیں آسمان بنان اندر بھی میرا کوئی شریک نہیں بارش بسان اندر بھی میرا کوئی شریک نہیں تے اناج اگان اندر بھی میرا کوئی شریک نہیں پھر کیوں جگہ جگہ تے ٹکرا پیا مارنا ہے کیوں میرا حق غیر چونڈی جانا ہے کیوں میری سجدہ لوگ چونڈی جانا ہے کیوں میرے شرک کرنا ہے ان الشرک لظلم عظیم ایک بڑا بڑا ظلم ہے میرے تو بعد آ جا میرے نبی نے بعد کیتا مشرکین مکہ کبھی جناب بعد میرے پیغمبر نے بیت اللہ کے اندر بڑھ کے کیتا کبھی صفا پہاڑی تے چڑھ کے کیتا کبھی طیف دی بستی دے اندر کھڑ کے کیتا اللہ کی توحید دا پیغام سنایا لا الہ الا اللہ قولوا لا الہ الا اللہ اور میرے نبی دے آن دا مقصد لا الہ الا اللہ میرے نبی دے آن دا مشن لا الہ الا اللہ اور میرے نبی نے جدوں بھی پیغام دیتا ہے اللہ دی توحید دا پیغام دیتا ہے مولا دی الوہیت دا پیغام دیتا ہے اللہ دی ربوبیت دا پیغام دیتا ہے میرے نبی بتاں دی نفی کیتی ہے میرے نبی نہ حجرات تے شجرا تے نہ بتاں دی جناب باتاں کو اکبر نفی کرتے رہنے میرے نبی لوگاں نو اللہ ول بلاندے رہنے میرے نبی لوگاں نو اللہ دی توحید دی دعوت دیندے رہنے اور جاننا ہے مکے والے میرے نبی نو جڑے صادق تے امین آندے سن میرے نبی نو مجنون دیوانہ کیوں آکھیا سی کیونکہ میرے نبی آکھیا قولو لا الہ الا اللہ تفلحوا تملکوا الارض والعجم اللہ اکبر طیف والیاں نے میرے نبی نو پتھر کیوں مارے سن کیونکہ میرے نبی آکھیا سی طیف والیو کوئی الہ نہیں مگر ایکو الہ ہے کوئی حاجت روا نہیں مگر ایکو حاجت روا ہے کوئی مشکل کشا نہیں مگر ایکو مشکل کشا ہے بدر دے اندر کافران دے ہزاراں لوگ میرے نبی دے مقابلے اندر لڑن واسطے کیوں آئیں گے کیونکہ میرے نبی آکھیا سی اور کوئی مدد کرنے والا نہیں ایک اللہ مدد کرنے والا ہے ایک اللہ نصرت کرنے والا ہے احد دے اندر میرے نبی دے یار شہید کیوں آئیں گے کیونکہ وہ ایک اللہ
نو منن والے نے تے اے بتاں نو منن والے نے اللہ اکبر میرے نبی لا کا چھڑیا اللہ دی توحید دی خاطر میرے نبی لوگاں دی گلاں سنیاں تے اللہ دی توحید دی خاطر میرے نبی دی کمر تے اوجری رکھی گئی تے اللہ دی توحید دی خاطر میرے نبی دی صحابیہ سیدہ سمیہ دے بدن دے دو ٹکڑے ہوئے تے اللہ دی توحید دی خاطر میرے نبی دی صحابیہ دیاں گرم سیکھا مار کے اکھاں کڑیاں گئیاں تے اللہ دی توحید دی خاطر میرے نبی دے بلال نو تب دے سلام تے لٹا کے سلام دیاں گئیاں تے اللہ دی توحید دی خاطر آج جاندے ہو مولویو تانوں توحید تو علاوہ آندا کچھ نہیں تسی توحید ہی بیان کرتے ہو آج جاندے ہو تانوں اور گل کوئی نہیں آندی او اس توحید دے مشن واسطے میرے نبی دے خبیب نو سولی تے چڑھا دتا گیا سی اس توحید بیان کرن دی وجہ کر کے لوگاں دے سراں تے لوہے دیارے چلا دتے گئے نے اس توحید دا اقرار کرن دی وجہ کر کے کئیاں دے سمندر لوہے دے کے روک کے توڑا دے سٹ دتا گیا ہے اس توحید دی وجہ کر کے مار مار کے کئی اللہ دے بلیاں دی انتریاں پیٹ چوں باہر کر دتیاں گئیاں نے اس توحید دا بیان کرن دی وجہ کر کے میرے نبی دے چچا میرے ہمدہ دے جسم دا ایک تدال ادا کر دیتا گیا ہے کہ جب کڑ کے چبا دیتا گیا ہے اس توحید دی وجہ کر کے میرے نبی دے یار دے بچے دی باوے دے اللہ کی توحید بیان کرن دی وجہ کر کے میرے نبی دے یار دے ماپے کھوئے گئے نے اس توحید نو بیان کرن دی وجہ کر کے میرے نبی دے یار جداتا لٹائیاں نے اللہ اکبر تے میرے نبی نے بھی ساریاں قربانیاں دتیاں نے تے اللہ دی توحید دی خاطر دتیاں نے اور 125 شمالی دے رہن والے اور سرگوبے دے عباسیہ سلام والی دے رہن والے صحیح بات تو آن والا تیروں پردیسی پیغام پہ دینا ہے اور مردہ مر جائی پر میرے مولا دنار کسی نو شریک نہ پڑھائی اور تیرے نبی دیان دا مقصد یہ ہے تیرے نبی دیان دا منحج یہ ہے تیرے نبی دی ڈیوٹی یہ ہے لوگاں نو بتاں تو ہٹا کے شجرہ تو ہٹا کے قبراں تو ہٹا کے اینا جناب درختاں تو ہٹا کے چاند سورت دی پوجا تو ہٹا کے ایک اللہ دے در تے جھکان واسطے آیا تیرا نبی اور ایک پاسے میرے نبی نال محبت دے دعوے کردہ پیا ہے تے دوسرے پاسے میرے نبی دے مشن دی نفی کی دی جانا ہے میرے نبی دے آن دے مقصد میں بھلائی بیٹھا ہے اور نہ اللہ دیا بدیا اللہ کی توحید بیان کی تھی میرے پاک پیغمبر نے اور بات کیتا ہے لوگوں نے میسیج دیتا ہے کی میسیج دیتا ہے چلو ساتھ دے لفظ ہے سمجھاوا اور سمجھ آ جائے اور دسو سارے جگ نو بنان والا کون ہے دسو سارے تمہیں پتا ہے نا کون ہے دسو کا کون ہے اللہ دسو سارے جگ نو بنان والا کون ہے اے بکھو بکھ صورتا سجان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے لگی سی پیاس اسماعیل ننی جان سی دوڑی سب مرباتے مائی پریشان سی پھر پیر تھلو زم زم پیر تھلو زم زم چلاؤن والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے بھئی دسو سارے جگ نو بنان والا کون ہے مریم نو بیٹا دیوے مریم نو بیٹا لگا سنو بغیر خامن دے بغیر شوہر دے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگ چٹے وال نے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگ چٹے وال نے تے یار ویر یوسف نو یار ویر یوسف نو اتان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے اللہ سمد جڑا بے نیاد اللہ اکبر یوسف نو کھو سٹر پائی پیا جاندا ہے چلی گی بنائی بڑھا باپ روئی جاندا ہے یوسف نو کھو سٹر مشکل کشا اے خدا
یوسف نو کھو سٹڑ پائی پیا جاندا ہے چلی گئی بنائی بڑھا باپ روئی جاندا ہے تیری یوسف تے یعقوب نو ملاؤن والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے اللہ اکبر ذات محترم میرے نبی نے یتلو علیہم آیاتہ ویزکیہم میرے نبی قرآن سنا کے لوگاں دا تزکیہ کیتا ہے لوگاں نو پاک کیتا پھر جاننا ہے سرگو دے دیا باسیا میرے نبی نے جو تبلیغ کی تھی میرے نبی جو عقیدہ توحید لوگاں نو سمجھایا پھر انقلاب کیویں پیدا ہویا پھر جنہ میرے نبی دی گل مننی ہے جڑے میرے نبی تے ایمان لے آئے نے انہاں نو میرے نبی دی دعوت دبی ہے انقلاب پیدا ہویا ایڈے بڑے معاہد بن گئے اللہ اکبر اتنے دیندار لوگ بن گئے اللہ کی توحید دے معاملے اندر سر کٹا دیندے سن کر غیر اگے جھکاندے نہیں سن اللہ دیا بندیا اینے جنہ حضور دی آمد نو مرحبا منیا اینے جنہ حضور دی آمد دے مقصد نو سمجھیا اللہ اکبر حضور نے اللہ دی توحید سنائی اور تزکیہ کیتا انہاں لوگاں دا پھر انج دا تزکیہ ہویا انج انہاں لوگاں نو پاکی سی اللہ تعالی نے عطا کیتی سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی میرے نبی دا یار ہے میرے نبی دا وفادار ہے میرے نبی دا اللہ اکبر سسر ہے میرے نبی دی دعا دی مراد ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی پہلے بتاں دے پجاری سن پہلے حجرات تے شجرات دے پجاری سن نبی پاک دی دعوت سننی توحید والی آگے اسلام دے سانچے دے اندر ٹر گئے اللہ کی توحید نے اقرار کر لیا پھر تبدیلی پتہ کیویں آئی انقلاب کیویں برپا ہوا اللہ اکبر ایک دن اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے گھر بیت اللہ دا طواف کرنے پہلے یہ طواف کر دیا حجر اسود دے قریب چلے گئے حجر اسود دا بوسہ لینا چاہتے نے وہ یہ عام پتھر نہیں یہ جنتی پتھر ہے یہ عام پتھر نہیں اللہ اکبر پاکستان دے جناب میں گرد و نواح دے اندر اور جناب دیہاتاں دے بڑی بڑی دور جا کے لوگاں دے دل اندر اس پتھر کو چومن دی اور دنیا دے جڑے خطے دے اندر بھی کوئی مسلمان بسدا ہے اس پتھر دا بوسہ لین دی بڑی خواہش رکھدا ہے بوڑھا بھی رکھدا ہے جوان بھی رکھدا ہے بچہ بھی رکھدا ہے عورتاں دے دل اندر بھی تمنا ہے کہ حجر اسود دا بوسہ لے لیں گے کہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی حجر اسود دے سامنے نے بوسہ لین لگے نے تے میرے نبی دے یار میرے نبی دے وفادار نے این کر کے حجر اسود کو مخاطب کیتا ہے تے فرمان لگے حجر اسود میں تیرا بوسہ لین لگا پر قسم رب العالمین دی اللہ اکبر میرا یقینہ نہیں کہ تو میرے نفع نقصان دا مالک ہے اور جڑے آپ سدو کھول کے بت بنا کے انہاں دی پوجا کردے سن اور جڑے زانیاں دیاں مجسمیاں دی پوجا کردے سن اور جڑے آپ ہتھاں نال کاٹ کے عام مٹی دے وچوں چک کے پتھر انہاں نوں علاج تے مشکل کشا بناندے سن میرے نبی دی دعوت تے مسلمان ہوئے عقیدہ توحید اپنایا ایڈے بڑے معاہد بنے اور جنتی پتھر نو حجر اسود نو مخاطب کر کے میرے نبی دا یار کہہ رہا ہے حجر اسود میں تیرا بوسہ لین لگا پر اللہ کی قسم میرا عقیدہ ہے تو میرا حاجت روا نہیں تو میرا مشکل کشا نہیں تو میرے وعدے کاٹے دا مالک نہیں میرا عقیدہ بھی بس تو پتھر ہے اللہ اکبر ہاں میں تیرا بوسہ لین لگا پر اس وجہ تو لین لگا میں دیکھیا ہے میرے نبی تیرا بوسہ لیا کر دے سر میرے نبی دل جمعہ کر دے سر اہل دل کہندا ہے حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں نہ کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینو ہر کوئی چومن والا ہے تے حجر اسود موڑ جواب دیتا میرا شان تے سب پتھراں وچوں آئے مینوں ساری دنیا تا چمدی مینوں چم گیا کملی والائے
الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ. حضور دیان دا مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور میرے نبی آئے اس معاشرے کو پاک کرنے واسطے. اے ایک لوگوں نے شرک تو پاک کیتا ہے میرے پیغمبر نے معاہد بنایا ہے توحید پرست بنایا ہے. سونیا میرے نبی دے آن دا مقصد ہی مشن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. اگر میرے نبی دے آن دی خوشی ہے تو پھر میرے نبی دے مشن کو اپنا لوگوں نے عقیدہ توحید کی دعوت دیا کر انہاں حجرہ شجرہ تو ہٹا کے اللہ پر بلایا کر معاہد بن جا میرے نبی دے مشن کو لے کے اگے چل. اللہ اکبر. اللہ نے محترم مشرکین مکہ دے اندر دوسری جہالت جڑی بہت بڑی جہالت سی انہاں اندر نفرتاں کوٹ کوٹ کے بڑیاں ہوئیاں سن لڑائیاں بڑیاں سن فساد بڑے سن انہاں دے دلوں اندر سختیاں بڑیاں گئیاں سن. جہالت دا دور ایڈے ایڈے سخت دل بندے سن اتنے لڑاکے بندے سن. ایک روایت چمدا ہے نبی پاک علیہ السلام دی آمد دے پہلے حالات مولانا عبدالستار احمد صاحب نے لکھے اپنی کتاب اندر. کہ ایک بندہ مکے آیا تو مکے میلہ لگیا سی تو سارے جڑے مشرک نے وہ میلے سے جمع سی. اتنے جا کے وہ میدان بہ گیا جناب. چنگا پہلوان آدمی سی انہیں انج کر کے لت کر لی لمی تو اتنے بہ گیا. کہنے لگا مکے والے ہو کسی ماں نے جو ایڈا کوئی لال جمیا نہ تے آئے میدان چ میری لت ہٹا کے بخایا. لوگ جمع نے تو اتنے بہ کے میدان کے میری لت ہٹا کے بخاؤ جی کوئی جمیا ماں نے مکے چ. لوگ کہن بھی ایویں کوئی پاگل جہا بندہ ہے وہ کی کہیے ایڈا ایک چیلنج کرنے کی کہڑی گل ہے بھائی جڑا کوئی اگے ودے ہو جو جا جا رہے کوئی پاگل ہی ایویں متھا مارنا ہے دفع کرو انہیں چھڈو پرا لوگ نہ جان. تو پر تمہیں پتہ ہے بھی جتنے شیر ہوئے اتنے سوا شیر بھی ہوگی. وہ ایک اگے ود گئے ساری توہین ہوگی مکے والے کی تھی کہیں ہو بھی میں جانا یہ وہ اگے ہاں بھی کی کہنا ہے کہنا میں بڑا بڑا پلوان ہاں مکے والے ہو تو میں لت لمی کر لی ہے کوئی ماں جمیا تو میری لت ہٹا کے بخاؤ. انہیں ماری تلوار سے لاتی لا کے رکھ دیتی. انہیں کہا جی لو جی ہو گیا تا کام جے کوئی اور چھڈ لے کے دسو دوجی کار کے کوئی کریے دا کچھ. ایک گل تے بندہ مار دے سن ایک گل اتنی زیادہ سختیاں سنینا دے اندر باپ دا ادب نہیں سی کرتے ماں دا حیا نہیں سی کرتے برا نو برا نہیں سی سمجھا کرتا. جہدے کول 4 ٹکے ہوندے سن انہوں کسی دی عزت دی پرواہ نہیں سی ہوندی. بڑیاں سختاں نکی نکی گل تے خانداناں دے خاندان مار دیا کرتے سن. اللہ اکبر. 125 شمالی دے رہن والے ہو گردانوں گردو رواں کو آن والے مسلمان بھائیو بڑی معذرت دے نال بڑے افسوس دے نال او جہالتاں جڑیاں مشرکین مکہ دے اندر پایا جاندیاں سن میرے نبی جنہاں دا خاتمہ کرنے واسطے آئے سن وہ دوبارہ تیرے معاشرے پھر عام ہو گئیاں نے پھر تیرے معاشرے دے اندر اور جنہاں دی اللہ اکبر جڑی جہالت دا خاتمہ کرنے واسطے میرے نبی آئے سن دنیا دے اندر شرک والی جہالت آج تیرے ملک دے چپے چپے تے نواں شرک دا اڈا بنا لیا گیا ہے. میرے مسلمان بھائیا میرے نبی دے آن دے مقصد کو سمجھنا ذرا اللہ اکبر عقیدت دے پیار دے میرے نبی دے آن دا مقصد سی ایک بکھرا پیا جڑا سراتا ہے اینو جمع کیتا جائے. اللہ اکبر. ٹوٹے ہوئے تے مٹی چ رڑے ہوئے موتیاں نو کڑ کڑ کے ایک تسبیح طرح پرون واسطے میرے نبی آئے نے. اللہ اکبر. لوگاں دے اندر نفرتاں مکان واسطے محبتاں پیدا کرنے واسطے آئے. اللہ فرماندے نے یتلو علیہم آیاتہ ویزکیہم. میرا نبی قرآن سنانے واسطے آیا تزکیہ کرنے واسطے آیا اور میرے نبی نے انہاں لوگاں دا بھی تزکیہ کیتا جڑے لڑائیاں کرنے والے نفرتاں کرنے والے فساد کرنے والے سن. میرے نبی نے قرآن سنایا فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. میرے نبی نے انہاں لوگوں نے قرآن پڑھ کے سنایا فرمایا لوگوں نفرتاں چھڈو عداوتاں چھڈو حدوداں چھڈو حسد دلاں وچوں نکال دیو سختیاں نو ختم کرو محبتاں کرنے
والے بن جو، ایک دوجے دا ادب احترام، ایک دوجے دی عزت دے موافق بن جو۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے مشرکین مکہ دے اندر اس جہالت کو ویکھیا تے قرآن پڑھ کے سنایا، اور میں لوگوں ڈرو خدا دے کولو، اس رب نے تانوں پیدا کیتا ہے، کہ اللہ تعالی نے تانوں ایک جہان تو پیدا کیتا ہے۔ اللہ اکبر 125 شمالی دے رہن والے ہو، گرد و نواز دوان والے ہو، آج جڑے میرے بھائی کہندے نے، جڑے ساڈے وڈیرے کہندے نے لو جی میں تے چودھریاں تے فلاں کمی ہے، میں وڈیرا اون دی عزت ہی کوئی نہیں، او دا وقار ہی کوئی نہیں، میرے کول گڈیاں بڑیاں، میرے کول کوٹھیاں بڑیاں، میرے کول نمبرداریاں بڑیاں، کسے دا ادب نہیں، کسے دا حیا نہیں، اور پیسیاں تے مان کرنا ہے، اپنی چودھراں تے مان کرنا ہے، اپنی گڈیاں تے مان کرنا ہے۔ لو جی میں فلاں قبیلے وچوں، میں چودھریاں دی اولاد تے تو کمیاں دی اولاد، اور اللہ دیا بندیاں ہے ذاتاں تے اللہ نے پہچان واسطے بنایا ہے۔ گل سننا، اللہ تعالیٰ دا قرآن کہندا ہے من نفس واحدہ، اساں تانوں اکو جہان تو پیدا کیتا ہے، ایک جہان تو اللہ تعالیٰ نے بابا جی آدم علیہ السلام کو بنایا، انہاں دی مکی دے وچوں اللہ تعالیٰ نے پسلیاں دے وچوں اما حوا علیہ الرحمن کو پیدا کیتا، تے کائنات دے رب نے انہاں دے وچوں کئی مرتبہ نوں بنا دیتا۔ اور چودھری جی تیرا باپ بھی بابا آدم ہے تے میرا باپ بھی بابا آدم ہے، اللہ اکبر وڈیرے تو ہی باپ آدم دی نسل وچوں تے میں بھی باپ آدم دی نسل وچوں، تو چودھری کیویں میں کمی کیویں، اللہ اکبر نا اللہ پیا بندیا انسان برابر برابر اللہ کی بارگاہ دے اندر ہاں عزت والا ہوے جڑا اللہ تو ڈر کے زندگی گزارے، شان والا ہوے جڑا تقوی اختیار کر جاوے، مقام والا ہوے جڑا اللہ تے اللہ دے رسول دا تابعدار بن جائے۔ ویسے اللہ انساناں نوں برابر برابر بنایا، کسی نوں کسی تے کوئی فوقیت حاصل نہیں، کسی نوں کسی تے کوئی فضیلت حاصل نہیں۔ اللہ کو اکبر ذات محترم نبیاں نوں اللہ عزت دیتی ہے کیونکہ نبی ہوندے ہی تقوی والے نے، صحابہ نوں اللہ عزت دیتی ہے، صحابہ سارے اللہ تو ڈرنے والے سن، اور یا اللہ دا مقام بنائے کیونکہ ولی ہوندہ ہی ہوئے جڑا اللہ تو ڈر کے زندگی گزارے۔ اللہ کو اکبر بار کی برابر برابر انسان ایویں چودھرا تے مان نہ کریا کر، ایویں لوکاں تے ظلم تے زیادتی نہ کریا کر، اوے نکی نکی گل تے وٹ بننے دی لڑا تے اپنے اندر جا وٹ بننے دی لڑائی تے سکے بھرا دے قتل دے منصوبے بنان والے تینوں حیا نہیں آندا۔ میرے نبی نہ نفرتوں مکان واسطے آئے سن، اج ساڈے بندے کہہ رہے ہوندے نے بس ساڈا مرنا مرنا ختم ہو گیا ہے، میں مر جاواں میرے بچوں تے میری میت کو ہاتھ نہ لان دیا جی، او مر جائے تے اسی اودے جنازے اندر شامل نہیں ہونا۔ اور کیوں نفرتاں پھیلاندے ہو، کیوں قدورتاں پھیلاندے ہو؟ میرا نبی اس جہالت تو مکان واسطے آیا ہے، فرمایا واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، فرمایا ڈرو خدا دے غیر کولو، ڈر جو اللہ تعالیٰ دے کولو، جس رب دے نام دے وسیلے باندھے جے، جس رب دے نام دیاں قسماں اٹھاندے جے، اوے صلہ رحمیاں کریا کرو، پیار کریا کرو، محبتاں کریا کرو۔ اور میرے نبی جوڑن واسطے آئے، توڑن واسطے نہیں آئے، میرے نبی محبتاں بنڈن واسطے آئے، نفرتاں پھیلان واسطے نہیں آئے۔ اور اللہ دیا بندیا آ محبت کرنے والا بن جا، آ پیار کرنے والا بن جا، ایویں نہ نفرتاں دے اندر نہ ماریا جائے۔ اللہ تعالیٰ بندے بالکل چنگے نہیں لگتے جڑے انسانیت دی قدر نہ کرتے ہون تے گل گل تے فساد پاؤن والے، لڑائیاں پاؤن والے ہون۔ اللہ اکبر لہذا لڑائیاں نہیں، فساد نہیں، میرے پیریا اللہ تعالیٰ دی توحید دا اقرار کرنا ہے تے اللہ دی مخلوق نال پیار کرنا ہے، محبتاں بننیاں نے معاشرے دے اندر۔ اللہ اکبر میں ہاتھ بن کے التجا کراں گا میرے مسلمان بھائیو، ساڈے اندر ایڈیاں سختیاں جا گئیاں نے، اسی سکے بھراواں نال سلام لینا گوارا نہیں کردے، اسی اپنیاں بھیناں نوں دھکے مار مار کے گھروں باہر کر دینے ہاں۔ ایڈیاں ایڈیاں ساڈے اندر نفرتاں پیدا ہو گئیاں نے، کئی مہینے دے زمانے اندر ویکھے نے باپ مر گیا ہے، اللہ اکبر ماں فوت ہو گئی ہے تے بہن ملن آ جائنا تے بیوی دی جناب بجا کر کے بہن نوں روک دیندا ہے، میرے گھر چکر نہ لایا کر، کوئی ضرورت نہیں میرے گھر آن دی۔ اوے اللہ دیا بندیا جدوں باپ مریا سی اودے ذہن اندر خیال سی میرا بھرا زندہ ہے، میرے سر تے ہاتھ رکھدا ہوئے گا، مگر تو ایڈا بڑا چودھری بن گیا، اج تو بہن دی خبر بھی نہیں لین واسطے جاتا۔ وہ اپنے سسرال دے گھر دے اندر بڑے میں سننی اپنے سسرال دے، اوے عید والے دن بھی اپنی بہن دے سر تے جا کے
مشقت ہاتھ نہیں رکھتا اللہ دیا بندے جدوں تو نہیں جاتا نا وہ سس نو بڑے میں مار دیے وہ شوہر نو بڑیاں گلاں سناتا ہے اللہ دیا بندے محبتاں ونڈیا کر پیار ونڈیا کر عقیدت تے الفت نو روج دے نفرت مکا لو میرا نبی نفرت مکان واسطے آیا میرا نبی محبتاں پاؤن واسطے آیا اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ اکبر اللہ تیری وقار میں جڑی بات بیان کرنا چاہنا حضور نے اس جہالت کا خاتمہ کیتا اور مشرکین مکہ نو آکھیا لوگوں محبتاں کرو آپس دے اندر سینہ بیاں کرنے والے بن جاؤ اور یاد رکھو 125 دے شماتی دے رہنے والے ہو اللہ اکبر مسلمان بھائیو جڑا بندہ قطع رحمی کردا ہے جڑا بندہ نفرتاں پھیلاندا ہے جھگڑے پیدا کردا ہے فساد پھیلاندا ہے اس بندے دی اللہ تعالی کوئی نیکی قبول نہیں کردے نماز پڑھے نماز قبول نہیں حج کرے حج قبول نہیں زکات دے زکات قبول نہیں اج کئی بندیاں نے اپنا مشن یہ بنایا میں لڑائیاں پوائیاں نے لوکاں اندر میں فساد ہی کرانا ہے لوکاں دے اندر اوے گل سن لے کوئی فائدہ نہیں تیرا زکات دین دا کوئی فائدہ نہیں تیرا نماز پڑھن دا نبی پاک علیہ السلام فرماتے ہیں جمعرات والے دن اللہ دی بارگاہ دے اندر لوگاں دے اعمال پیش کیتے جاندے نے اللہ تعالی ہر بندے دی نیکی قبول کرتا ہے پر اس بندے دی کوئی نیکی والا قبول نہیں کرتا جڑا بندہ نفرت پھیلانے والا ہے قطع رحمی کرنے والا ہے فساد پیدا کرنے والا ہے اللہ اکبر اللہ دے محترم لہذا لوگاں نو جوڑنا ہے آپس دے اندر توڑنا نہیں ہے اللہ اکبر محبتاں پیدا کرانیاں نے انہاں دے اندر عقیدتاں پیدا کرانیاں نے اللہ اکبر اللہ دے محترم میرے نبی جدوں مکیوں مدینہ طیبہ دے اندر ہجرت کر کے آئے میرے نبی نے پہلا وعدہ کیتا مدینہ المنورہ دے اندر پہلا خطاب ریاست مدینہ دی بنیاد رکھی جا رہی ہے آج بھی ریاست مدینہ دی اندر نہ سن ہو تے ایک دوسرے تے الزام لگدے بھی سن ہو میرے نبی ریاست مدینہ دی بنیاد پہ رکھتے ہیں جو حضور فرماتے ہیں یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام فرمایا لوگوں چار کماں دا میں اللہ دا نبی تو حکم پیا دینا وا سلام نو عام کر چھڈو سلام عام کر چھڈو جنوں جان دے ہو اونوں ہی سلام بلاؤ جنوں نہیں جان دے اونوں ہی سلام بلاؤ ایک دوجے نوں کھانا کھلاؤ دسترخوان تے بلاؤ اور یار بڑی بڑی محبت والی گل ہے جدوں بندہ کسی دسترخوان تے جاندا ہے نا تے محبتاں پیدا ہو جاندیاں میں اج دے گئے گزرے دور دے اندر بھی ایسے لوگاں دے اندر ویکھے نے دو بندے لڑ پیا آپس اندر ایک نے بڑیاں گالیاں دتیاں بڑیاں چپیڑاں ماریاں اگلا بندہ نہ چپیڑ دا جواب دیندا ہے نہ گال دا جواب دیندا ہے او اللہ دیا بندیا تینوں کی مسئلہ ہے تیرے کول زبان نہیں تیرے کول ہاتھ نہیں او دا زبان نہیں میرے کول ہے ہاتھ بھی میرے کول نے مگر میں دی گل دا جواب نہیں دینا یار تو کیوں نہیں جواب دیندا آندا سمندر میں دے گھر دا نمک کھا بیٹھا وا اے دے گھر دے دسترخوان تے دو لوگ میں او جڑے خاندانی بندے ہون نہ نمک دا بھی حیا کریا کردے نے او دو لکھمیاں دا بھی حیا کریا کردے نے اللہ اکبر حضور فرماندے نے سلام نو عام کرو ایک دوجے نوں دسترخوان تے بلاؤ کھانا کھلایا کرو وصل الارحام اور صلہ رحمیاں کریا کرو یعنی رشتہ داریاں جوڑو نفرتاں مکا چھڈو تے محبتاں پا چھڈو اللہ اکبر وصلوا باللیل والناس نیام ادھی رات نو اللہ اکبر اللہ دی بارگاہ قیام کریا کرو نماز تہجد پڑھیا کرو اے میرے یارو میرے صحابہ انصار و مہاجرین جڑا بندہ چار کم کرے گا اللہ تعالیٰ اس بندے کو سلامتی نہ جنت دا داخلہ عطا کر چھڑے گا اللہ اکبر سونیا سلامتی نہ جنت لینا چاہنا ہے تے نفرت کٹ اپنے سینے وچوں عداوت کٹ اپنے سینے وچوں بغض کٹ اپنے سینے وچوں میرے نبی آ کے مدینہ طیبہ دے اندر میرے نبی درس دیتا ہے بھائی چارے دا درس دیتا ہے اخوت اور وفاداری دا درس دیتا ہے لوگوں کو پیار تے محبت دا اللہ اکبر آ گیا سونا کمیلی دی جھم مار کے جدیاں راواں بڑے ویکھتے رہ گئے آ گیا سونا کمیلی دی جھم مار کے جدیاں راواں بڑے ویکھتے رہ گئے سینے لایا حلیمان سرکار نو ناز والے کھڑے ویکھتے رہ گئے نا مکڑا نہ مک
دے اللہ سونے تے بندیاں دے دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دے دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دے دل ویکھ دے ویکھیا جنا مصطفیٰ نوے یارو میرے ویکھیا جنا مصطفیٰ نوے یارو میرے نازاں والے کئی ویکھ دے رہ گئے یار سنیا جے پیار والی محبت والی عقیدت والی خوش بخت سی کلی ابو ایوب دی جتھے پہ گئی سواری سی محبوب دی تو تے پرانا بننا نا چودھریاں دا وڈیریاں دا گڈیاں آڑیاں دا کوٹھیاں آڑیاں دا خوش بخت سی او کلی اے نبیاں دا سردار ہے نبیاں دا سردار خوش بخت سی او کلی ابو ایوب دی جتھے بہ گئی سواری سی محبوب دی نیویں آندا کرونا ہے ساڈا نبی نیویں آندا کرونا ہے ساڈا نبی کوٹھیاں تے کھڑے ویکھ دے رہ گئے آ گیا نعرے تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ کردار مصطفیٰ اخلاق مصطفیٰ محبت مصطفیٰ پیار مصطفیٰ اخوت مصطفیٰ حضرت مولانا الیاس مدنی صاحب توجہ ہے تھکے تو نہیں پکے بھی نہیں پھر آج میں تھوڑے نال تسی مدنی دے قابو آئے ہو تھوڑی درجے دیتے ہی ہوئے گیا توجہ ہے نا اللہ اکبر آ گیا سنا کمیلی کی چھم مار کے جنیاں راہ بڑے ویکھ دے رہ گئے لایا پتوان سینے کمالی ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا لایا پتوان تو پرانو سینے نہیں لاندا سکے پرانو میرے نبی حبشی غلام نو بھی سینے لگا لایا پتوان سینے کمالی ہویا کوئی حبشی تو حضرت بلال ہویا لایا سونے جو سینے جو بلال نو امیہ شہبہ کھڑے ویکھ دے رہ گئے آ گیا سونا کمیلی دی جھم مار کے جنیاں راہ بڑے ویکھ دے رہ گئے اللہ اکبر اللہ تے محترم میرے نبی انہاں لوگاں وچوں نفرتاں دا خاتمہ کیتا عداوتاں تے غدوراں لڑائی جھگڑیاں دا خاتمہ ویزکیہم میرے نبی پاک کرنا سے آئے اس معاشرے نو اے مقصد آمد مصطفیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن دا مقصد بیان پہ کرنا پھر انج دا خاتمہ آیا معاشرے وچوں نفرت دا انج دا خاتمہ آیا لڑائیاں دا جڑے ایک دوجے دے خون دے پیاسے سن جڑے ایک دوجے دے جان دے دشمن سن میرے نبی نے برا بنا دیتے میرے نبی نے محبتاں کرائیاں انہاں دے اندر پیار کرایا انہاں دے اندر اللہ اکبر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی مکہ دی سرزمین میرے نبی دا کلمہ پڑھے آیا جوان نے تے مکے دے لوگ آتے ہیں عبد الرحمن بعد آجا تینوں پتہ نہیں اسی پہلے لڑکی کیتا ہے مگر نہ تینوں علاقہ چھڑنا پڑے گا رشتہ داریاں توڑنیاں پہن گیا آپ فرماتے نے چھڑنیاں قبول رشتہ داریاں دولتاں لٹانیاں قبول نے مکہ چھڑنا قبول ہے میں چلا جانا سونے نبی دے کول نہیں رہنا میں تھے اللہ اکبر یارو جنوان لگے را کل سنیا جے پیار انہاں لوگاں بیوی بھی کھو لئی عبد الرحمن بن عوف دا بیٹا بھی کھو لیا میرے نبی دے یار دا تے آپ مکہ چھڑ کے مدینہ طیبہ دے اندر آ گئے اللہ اکبر لوگ آندے نے عبد الرحمن کیوں جاندا پیا ہے اللہ دے ابدیا تیرا کاروبار مکے اندر تیریاں جائیداداں مکے اندر تیرے ماپے مکے اندر تیرے دادکے مکے اندر تیرے نانکے مکے اندر تیری بیوی مکے اندر تیرا بیٹا مکے اندر رشتہ دار مکے اندر تیرے محلے دار مکے اندر تیرے تابع دار مکے اندر تیرے سجن بیلی مکے اندر تے میرے حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے پاویں ساری دنیا مکے اندر میرا نبی
نبی مدینے اندر، میرا پیر مدینے اندر، میرا رہبر مدینے اندر، میرا مرشد مدینے اندر، میں نہیں رہنا مکے اندر۔ انہیں آکھا دولتاں لٹیاں جان گیاں، کہنے لٹ لو دولتاں، رشتہ داریاں ٹوٹ جان گیاں، دوڑ چھڑو اور تو تے رشتہ داریاں چنات رکھن واسطے میرے نبی دے مشن پہ انکار کر دینا ہے، سجن تے بیلی راضی کرنے واسطے میرے نبی دی حدیث تے انکار کر دینا ہے، اپنی جماعت تے اپنے عقیدے تو اگے رکھن واسطے میرے نبی دی حدیث کو کنڈ کر لینا ہے۔ اور اللہ دیا بندے میرے نبی دے یاراں دا پیار ویکھ، قربانیاں ویکھ میرے نبی دے صحابہ دیاں، اللہ اکبر۔ عبد الرحمن رشتہ داراں دا کی بنے گا؟ پر میں کوئی گل نہیں، مینوں نبی دا پیار عزیز ہے، اللہ دی توحید عزیز ہے۔ ایڈا سونا مکہ شہر دی تجارت تے معاملات چھڑ کے مکے اندر چھڑ کے مکے نو مدینے کیوں جانا ہے؟ تے میرا دل آندا ہے، میرے جذبات آندے نے، حضرت عبد الرحمن کی دیونے نے اوے مینوں لئی نہ پیرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ، دل لگدا ہے نبی۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، شان صحابہ، حضرت مولانا الیاس مدنی صاحب۔ او مینوں لئی نہ پیرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ، دل لگدا ہے جی، دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ، جی کردا ہے میں آقا دے پاس ہوواں، اس سونے تو کدی میں اداس ہوواں، اس مدنی تو کدی میں اداس ہوواں، لکھیا جاواں، لکھیا جاواں بلال تے زبیراں دے وچ، دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ، دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ۔ مکہ چھڑ کے مدینہ المنورہ دے اندر چلے گئے، نبی پاک علیہ السلام نے ملاقات عبد الرحمن آ گئے، جی سویا آ گیا، سارا کچھ لٹا کے آیا ماں، ایمان بچا کے لے آیا، فرمایا اللہ تعالیٰ تیرا نہ قبول کرے، غم نہ کر، پریشان نہ ہو، میں عرض کر رہا میرے نبی معاشرے اندر انقلاب پیدا کیتا، مقصد آمد مصطفیٰ، میرے نبی جہالت خاتمہ کیتا، نفرتہ مکیاں تے پیار بدیا، اللہ کو اکبر پہلے جانم دے دشمن ایک دوجہ دے خون دے پیاسے، آج میرے نبی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دے نال مدینے دے ایک سردار حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ بلایا، سعد جی اللہ دے نبی، فرمایا اس تو بعد عبد الرحمن تیرا بھرا ہے، تیرا پیر ہے، عبد الرحمن گل سن لینا سعد، اے جڑا میرا یار عبد الرحمن ہے مکے جداتا لٹا کے آیا ہے، بیوی کھول لی مکے آنے آنے، بیٹا کھولیا مکے آنے آنے، رشتہ داریاں توڑیاں مکے آنے آنے، آج تو بعد تو ایڈا پیر ہے، تو ایڈا بھرا ہے، تو ایڈا خیال کرنا ہے، ادھر پیار کرنا ہے، محبت کرنی ہے، اللہ کو اکبر بیش انقلاب پیدا ہویا، حضور نے آن دا مقصد انج جہالت دا خاتمہ نفرت کی میں مکی، حضرت عبد الرحمن بن عوف کو لے کے حضرت سعد رضی اللہ کو لے کے اور میں نے اپنے کعبہ فرمان لگے عبد الرحمن غم نہیں کرنا، پریشان نہیں ہونا، تو میرا بھائی ہے میں تیرا بھائی ہاں، جو کچھ میرا ہے وہ سب کچھ تیرا ہے۔ عبد الرحمن گل سننا میرے پیریا، میں نے پتہ لگا مکے جداتا کھول نہیں مکے والے آنے، عبد الرحمن جو پراج بن گئے اور بٹ بننے دی لڑائی تے پراج دے سینے اندر پنج گولیاں اتار لگا دیا، نکی نکی گل تے ساری زندگی اپنے سچے پراواں سلام نہ رہن والیا، چٹی دڑی والے اپنے باپ نو گالیاں دین والیا، اپنی ماں نو کتی کہہ کے بلان والیا، اپنے رشتہ دار نو اپنا شریک جان والیا، میرے نبی دا درس دے ویکھ نہ یار، میرے نبی دی تکلیف تے غور کر، میرے نبی دی آن دے مقصد ہو دے سمجھ، میرے نبی محبتاں پار لینا دے اندر تے صحابہ دی اثر ایڈا پیارا ہویا ہے۔ حضرت صاحب فرماندے نے عبد الرحمن غم نہ کر یار، انہاں دولت کھوئی نہ تو میرا بھرا جو بن گیا تے بھراواں کولوں چیزاں بڑیاں تے نہیں ہوندیاں، میرے مدینے اندر دو باغ کھجوراں دے، اج تو بعد اللہ واسطے ایک باغ میں تیرے نامے لا دیتا ہے، ایک باغ میرا ایک باغ تیرا، تے اسی تے نہیں ایتھے میں طویل دیکھدا لیا کے لانا دکان تے، میری دکان چلے تے نال دی بند ہو جائے، میرا کاروبار چلے اون دے پلے کچھ نہ رہے، فلان دے پلے کچھ نہ رہے، میں چودھری میں بڑیا، اے اللہ دیا بندے انج دی گلاں نہ کریا کر، جو مالک نے تیرے حق لکھیا تینوں لبے گا، جو او دے حق لکھیا انہوں
لبے گا ایویں جناب لوکاں دے پلاٹاں تے قبضے جمانا ہے ایویں ڈکیٹیاں کرنا ہے ایویں فساد پانا ہے یاد رکھ جو کائنات دے رب نے تیرے نصیب اندر لکھ دیتا ہے او تینوں ملنا ہی ملنا ہے تے جو اللہ لکھیا نہیں بھاویں جو مرضی کر لے مل نہیں سکدا اللہ اکبر پر ساڈے ماحول بڑے عجیب نے اسی تے قدر ہی نہیں کردے انسانیت دی گڈی آ گئی نہ تے چار پیسے آ گئے باپ کی عزت بلا دینے آ کوئی عزت نہیں کسے دی کوئی احترام نہیں کسے دا پر یاد رکھے دولت ہمیشہ نہیں رہا کر دیا اے چودرہ ہمیشہ نہیں رہا کر دیا اوے چودریاں دی عزت نہیں میرے اللہ دی بارگاہ دے اندر یہ عزت چودری دی ہوندی کہ اللہ نمرود دے سر وچ جوتیاں نہ مرواتا یہ عزت دولت والیاں دی ہوندی تے کروڑ زمین اندر نہ بنسایا جاندا یہ عزت بادشاہاں تے وقت دے وزیراں دی ہوندی تے جناب فرعون ہوندے نے کہ پانی اندر نہ ماریا جاندا اوے عزت اللہ تو ڈرن والیاں دی ہے انسانیت دی قدر کرن والیاں دی ہے قادر جناب بن جا قدردان انہاں لوگاں دا اللہ دے بندیاں دی قدر کریا کر اللہ دے بندے انسانیت دا درد دل وچ پیدا کر مکان نفرتانو اے دولتاں اے شہرتاں اے کاروبار ہمیشہ نہیں رہن گے مر تو بھی جانا ہے تے مر غریب نے بھی جانا ہے تینوں ہی اونے کہ ٹکڑا لبنا زمین دا تینوں ہی اونے کی لبنا پاویں تیرے کول گڈیاں بڑیاں تے کوٹھیاں بڑیاں میرے ویریا جدوں موت آئے گی تیری جمن والی اولاد جدے واسطے حرام حلال دی تمیز بلائیے اونے تیرے اپنے چاندی دی مدری بھی نہیں جان دینی پھر کادا مانے کادا تکبر ہے اللہ اکبر اور یاد رکھ دل کر لیاں نداولھا بین الناس اللہ اکبر اللہ دے محترم اللہ دن بدل بدل کے لے آندا ہے میں اکھاں نال ویکھیا ایک منظر تواڈے سامنے رکھا شاہیوال دے قریب سمندری کو شاہیوال ساڈے شہر جائیے نا رستے اندر ایک قصبہ دا کر فتح شاہ راوی دریا دے کنارے تو پہلے میں اکھاں نال ویکھیا کچھ دنوں تے جمعہ پڑھاندا رہیا میں اکھاں نال ویکھیا ایک بندہ نوجوان بڑا تگڑا سی تے ہے بڑا عجیب جا بڑا تکبر غرور والا ہتھیار کو رکھیا ہوندا سی تے لوکاں نوں جا کے جڑی دکان تے جاندا اوے کڈ میرے پیسے کڈ میرا پتا کڈ میرا ٹیکس لوگ ڈر جاندے ہتھیار دے جڑا نہیں دیندا سی دے لتاں خیر مار دیندا سی بڑا ظلم کردا لوگ بڑے تنگ سن دے کولوں غریباں ڈیڑیاں والے کولوں پیسے روزانہ دیندا دکان والے کولوں روزانہ دیندا اللہ اکبر اگلے دن اس بندے دا حال ویکھیا ہے تے میرا دل کمب گیا ہے اس بندے دیاں لتاں وچ کیڑے پے نے تے کدی اس نکر تے ڈگیا پیا ہوندا ہے کدی اس نکر تے ڈگیا پیا ہوندا ہے روندا پیا ہوندا ہے تے لوکاں نوں ہاتھ بن کے کہیں ہوندا مینوں معاف کر دیو ماں اے دل کر لیاں نداولھا بین الناس دن بدل جاندے نے اتنا کریا کر پیسے آ جان تے بھراواں نوں دھکے مارن لگ پیندا ہے کوٹھی بن جائے تے ماں باپ دی قدر بھلا دینا ہے نہیں اللہ دیا بندیا اے تے اللہ دیاں قدرتاں کسے نوں رب گورا بنایا کسے نوں کالا بنایا کسے نوں اعلی بنایا تے کسے نوں ادنا بنایا میری جماعت دے شاعر مولانا جناب سعید الفت رحمت اللہ علیہ فیصلہ باب دی زمین دا اللہ تعالی فرماندے نے ہاتھ لایا میں نے ہوئے کئی ہوندے تبے تو کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی موتے کرماں والے نے کتے سونا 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 ہے کتے کنا وچ نہیں والے نے کتے لسی پین نو ملدی نہیں کئیاں کتے بھی دودھی والے نے او کتے لسی پین نو ملدی نہیں کئیاں کتے بھی دودھی والے نے او کتے اگلے ڈنگلے جڑدی نہیں کتے اگلے ڈنگلے جڑدی نہیں کئی دیندے پھردے چھٹے نے با مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے من نفس واحدہ ہے اکوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے او کتے چہرے چو چو کر دے نے کتے رنگی رنگے اٹھے نے کئی پیری وچ یعنی بڑھاپے وچ جوان دسن کئی وچ جوانی بڈھے نے او کئی حکم چلان دے عادی نے کئی کھاندے پھردے ٹھڈے نے کئی کھاندے پھردے ٹھڈے نے او کتے رکشے جوگے پیسے نہیں کتے رکشے جوگے پیسے نہیں کئی چڑھ جہاں جی اڈے نے با مولا کو اپنیاں قدرتاں دے
کیا سونے نقشے کٹے نے ہے کوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا عظمت مصطفیٰ مقام مصطفیٰ شان مصطفیٰ عظمت صحابہ مقام صحابہ عظمت اہل بیت مقام اہل بیت حضرت مولانا الیاس مدنی صاحب ہے کوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اور کتے جمت خوشیاں ہو رہیاں نے کتے چڑھ جنا دے جا رہے نے کتے مہندیاں تیل پہ لگ رہے نے کتے میت نو نہلا رہے نے کتے میت نو نہلا رہے نے کتے گانے سرے بج رہے نے کتے بچ قبری دفنا رہے نے کتے خوشیاں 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 نے کئی بچ غم دے اٹے نے مولا کو اپنی قدرت دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ اکبر ذات محترم لہذا انسانیت کا قدر دان جو اللہ نے چاہیا تینوں عطا کر دینا ہے جو اللہ نے لکھیا تینوں لگ جانا ہے اے نفرت نہ پھیلا ڈکیٹیاں نہیں کرنیاں لوگوں دے حق نہیں مارنے اے جو پیار پائے میرے نبی لوگوں اندر محبت کو فروغ دیتا ہے میرے پاک نبی نے صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت صاحب فرماتے ہیں عبد الرحمن غم نہیں کرنا تو میرا ویر میں تیرا ویر ایک بار مدینے اندر کھجورا دا میں تیرے نام ڈالا کہ عبد الرحمن گال سن جڑی اگلی گال میں کرن لگا وا 100 اللہ اکبر 25 شمالی دے رہن والے ہو دیتا کر تو آن والے ہو اللہ کی قسم اس زمانے اندر مثال نہیں لبے گی تو نبی پاک دا یار کہندا ہے پہلے جان دے دشمن سن خون دے پیاسے سن ہن محبت کیویں دی پئی ہے کہن لگے عبد الرحمن مکے والے بیوی کھو لئی ہے تیری چل میرے نال میرے گھر اندر میریاں 2 بیویاں نے جیڑی تینوں پسند آ جائے میں انہوں طلاق دے چھٹا گا عدت گزر جائے گی تو دن نکاح کر لی انج پیار پایا ہے میرے نبی نے بکھرا ہویا شرابہ بکھرے ہوئے موتی اللہ کو اکبر انج کا تسبیح ایمان کرو کہ رکھ دی تیرے مولا کریم فرماتے ہیں یاتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ میرے نبی آئے لوگوں قرآن سنان واسطے حکمت دلائی سکھان واسطے میرے نبی آئے لوگوں کا تذکیہ کرنا واسطے مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ کرے آجے غور کرے آجے میں عرض کیتا 4 جہالتیں اندر پائیاں جاندیاں سن 2 گلاں کر لیاں تھوڑے سامنے تیسری گل شروع کریے اللہ کو اکبر تیسرے نمبر تے انہاں لوگاں اندر بے حیائی بڑی پائی جاندی سی بے غیرتی بڑی فحاشی بڑی سی کسی کی بیٹی دا کوئی احترام نہیں کسی کی بیٹی دی کوئی قدر نہیں کسی کی بیٹی دا کوئی احترام نہیں سکھایا کر دے لہذا مسلمان بھائیو آؤ تسی احترام کرنے والے بن جاؤ میرے نبی دا مقصد میرے نبی دا مشن بیان کیا کرنا گل مقدی مکائیے تواڈے سامنے حدیث ابو داؤد شریف اندر آتی ہے میرے نبی کیویں خاتمہ کیتا اس بیماری دا کیویں خاتمہ کیتا اس نجاست دا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک جوان میرے نبی دی مجلس اندر آ گیا نواں کلمہ پڑھیا ہے اجے چند دن پہلے مسلمان ہویا ہے میرے نبی دے یار بیٹھے نے تے آ کے نبی پاک کول کہنا کہ اللہ دے نبی جی میں پچھلی زندگی بڑی ایشو آرام اندر فحاشی اندر گزاری ہے اور جنہوں نے کلمہ پڑھیا ہے میرے تے بڑیاں بڑیاں پابندیاں لگ گئیاں نے فرمایا سونیا انج کرونا اللہ دے نبی ساریاں گلاں دی پابندی ٹھیک ہے پر ایک گل تو میرے آرام نہیں آندا ایک گل دی اجازت دیو کی کرنا چاہنا ہے اللہ دے نبی میں بدکاری کرنا چاہنا وا میں زناکاری کرنا چاہنا اللہ میری توبہ میرے نبی نو کہہ دیتا ہے کہنے لگا سونیا میں بدکاری کرنی ہے صحابہ کہندے نے یار حیا کر اللہ دے نبی انہاں برائیاں نو مٹاؤن واسطے آئے تے تو نبی پاک نو کہے آئے میں قربان جاواں میرا مرشد ہے میرا پیر ہے میرا رہبر ہے رحمت للعالمین ہے رؤوف رحیم نبی ہے او بندہ خام رکھنے والا درد رکھنے والا حوصلے والا بردبار پیغمبر ہے حضور فرماتے صحابہ چپ کرو یار گل مینوں کیتی ہے میں سمجھانا کی کرنا چاہنا اللہ دے نبی میں برائی کرنا چاہنا تے میرے نبی
اس جوان نو اج تو 1450 سال پہلا ایک سوال کیتا کہ وہ سوال 125 شمالی دے رہن والےو میں تواڈے سامنے کرن لگا ہاں ہر جوان کو کرن لگا ہاں شاید میری پوری تقریر دا خلاصہ سمجھ جاؤ نہ جملے اندر نبی پاک علیہ السلام فرماندے نے او اللہ دیو بندیو اللہ اکبر فرمایا جوانا تو جڑی برائی دا ارادہ بنایا نہ کسی عورت دے نال فرمایا دا ارادہ کدی اپنی ماں دے بارے بھی بنائے اپنی بہناں دے بارے بھی بنائے اپنی امی دے بارے اپنی بیٹی دے بارے اپنی خالہ اپنی چاچی مامی دے بارے بنایا نہ سونے آئے تے بڑا گندا کام ہے بندہ جتنا مرضی بے غیرت کیوں نہ ہو گئے اپنی ماں دے بارے انجدہ نہیں سوچدا بیٹی دے بارے انجدہ نہیں سوچدا میرے نبی فرماندے نے اللہ دیا بندیا جدن تو برائی کرنا چاہنا ہے کیا کسی دی بیٹی نہیں ہے کسی دی ماں نہیں بنے گی کسی دی بہن نہیں ہوئے گی اللہ دیو بندے ہو اے نوجوان ہو آج تسی نہیں یاد رکھو جنہیں تینوں تیری عزت پیاری ہے اے بھی کسی دی عزت ہے جدے پیچھے بدارت کھڑو جانا ہے جنہیں تینوں تیری غیرت پیاری ہے اے بھی کسی باپ دی غیرت ہے جدے پیچھے تو گیڑیاں لانا دی رات نو کندہ ٹوپ چپ ٹپ کے لوگاں دی غیرت دے جناب دے پہ کرنا ہونا ہے خدا دا بس ہی بات آ میرے نبی دیان دا مقصد ہے اس برائی نو مٹانا ختم دے کو ختم کرنا میرے نبی اس جوان نو بڑی سونی گل سمجھائیے فرمایا اللہ دیا بندیا بات آ گئے اس گل تو انہوں سمجھ آ گئی میرے نبی آئی یتلو علیہم آیاتی ویزکیہم میرے نبی تزکیہ کرنا واسطے آئے میرے نبی جو گل سمجھائیے نا تے گل سمجھ اندر آ گئی کہنے لگا سونے میرے پتہ لگ گیا آج تو بعد برائی نہیں کراں گا زیادتی نہیں کروں گا سونے تسی دعا کرو نا اللہ میرے ذہن میرے دل وچ برائی دے خیال ہی ختم کر دے تے حریص علیکم میرے نبی آئے حریص بن کے امت واسطے حضور نے دعا فرمائی اللہ اس جوان نو اس برائی تو پاک کر دے اللہ کرے تسی بھی پاک ہو جاؤ اللہ کرے تسی بھی نماز جاؤ تسی بھی تزکیہ اختیار کر لو اللہ کو اپنا تزکیہ نفس کر لو نبی پاک نے دعا کی دی ہے صحابہ بیان کر دے میرے نبی نے ایدی ایج دی تربیت کیتی ہے تیندے واسطے دعا کیتی ہے جنی دیر زندہ رہا دوبارہ اس بندے نے برائی والا کام کیتا نہیں کیتا مقصد ہے آمد مصطفیٰ میرے نبی نے درس دیتا ہے برائیاں نہیں کرنیاں بیعتیاں نہیں کرنیاں تسی بھی مسلمان بھائیو اس بے حیائی تو بعد آ جاؤ اور جڑا میرے نبی نے پیار کرنے والا ہے وہ انج دے گندے کام نہیں کردا جڑا لڑ لگدا ہے کملی والے دے اللہ دی قسمیں او جناب برائی والے کام وچ نہیں پیندا چلو پھر لفظاں تے میں گل مکا دینا گل کنارے لا دینا اوے مکے وچ ایک سونا اسی سونگ ہے سبحان اللہ توجہ ہے وے نعرہ تکبیر شان مصطفیٰ شان اہل بیت مولانا الیاس مدنی صاحب تسی چنگے رہ گئے ہو تہاڈی چونڈ چھٹ گئی مینوں اشارہ ہو گیا ہے بریک والے پاسے آ ورنہ اج کام بڑا کھل گیا آج میری بریکاں جڑیاں نا جو فیل ہو رہی ہیں بارہ تو بچ گئے چنگے رہ گئے مکے وچ ایک سونا آیا او تیرا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا او دے رتبے دیر جڑے لوگ اے غلط فہمی لئی پھر دینے دین اندر یہ نبی پاک نو من دئی کوئی نہیں ادب نہیں کرتے احترام نہیں کرتے معاذ اللہ حضور نو بڑے برا جی نہ سمجھو اور مار گولی چوک اندر اس کوڑے بے ایمان نو ارادہ نبی میرے بڑے برا جیسا ہے اور میری جان میرا نبی ہے میرا ایمان میرا نبی ہے اللہ اکبر میرا مان میری پہچان میرا نبی ہے کون میرا پاک پیغمبر شان والا نشرا سینہ ہاتھ ید اللہ فلک ہے بدلا اور دسو کیڑا مولا
سکتا دسو کیڑا مل لا سکتا اے ہو دے انمول دا جیڑا بھی ہو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا والذی بعث فی الأمین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین فقیرانہ آئے صدا ہوسی محشر کافی ساریاں ہوسی محشر دا منو سر جی ایک ہی پڑھ دے جو چلو ایک سون سیرت دا چل رہا شان مصطفیٰ تے پڑھ لئیے سارا پڑھ دو ماشاء چلو جی نبی پاک دی شان تے ایک نظم سن لو پھر پیار میدان معاشر دا منظر تواڈے سامنے رکھ اور جڑے لوگ آندے ہو نا بھی تواڈا پیر کون ہے دو میں پڑھ دو مینوں چار آندی بڑا من آندی ہے اللہ کی توفیق نال پیار دی گل توجہ کرو سنانا میں دو میں سنانا تمہیں پیار گل سنو لوگ آتے نا بابیوں دا پیر کوئی نہیں اے نظم میں تمہیں میں اپنے پیر دا تعارف کران لگا تمہیں دساں ساڈا پیر کون ہے ساڈا مرشد کون ہے اللہ اکبر توجہ کرو غور کرو ذرا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اجے نہیں تسی بولے اجے نہیں میں کدی کیا بھی نہیں اچھی بولو پھر بولو مزہ اے دنوں سبحان اللہ نکلے اور میں اگلا جملہ پڑھنا ہے تسی طرف کے کہنا سبحان اللہ بڑے پیار والا جملہ ہے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا وہ ساڈے ورگیاں گنہگاراں نوں ساڈے ورگیاں گنہگاراں نوں سنے گھٹ کے سینے لا لینا سنے گھٹ کے سینے لا لینا میرے پیر دی پہچان دساں اوتھے کل نبیاں جدوں نہا کرنی بس پیر میرے نے ہاں کرنی بس پیر میرے نے ہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لے میرا پیر آئے گا میدان معاشر اندر مندر کی ہوئے گا چک چک اڈیاں لوکی ویکھ دینے چک چک اڈیاں لوکی ویکھ دینے اے شان والا کون ہے اے عظمت والا کون ہے جد پیر میرے اے میرا پیری جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لے بسم اللہ تکبیر شان تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مولانا عبدالرزاق ساجد صاحب حضرت مولانا الیاس مدنی صاحب ماشاءاللہ جی شہزادہ اہل حدیث ترجمان کتاب و سنت حضرت پروفیسر تشریف لیا نے پروفیسر صاحب انہاں دا آنا مرحبا ہے انہاں دے آن دے مقصد بھی یاد رکھ جڑی گل میں سمجھا رہا ہے تقریر اور جملہ ایک پڑھن لگا تھوڑا دل ٹھر جائے گا اور جاؤ پورے پنڈ چوں بندہ لب کے لے آؤ جنہیں زندگی کبھی سبحان اللہ نہیں کہی وہ بھی پڑھے گا سبحان جادو ہے جڑا سر چڑھ کے بولے پیار دی گل ہے محبت دی اللہ اکبر توجہ کرنا ذرا غور کرتے جانا بڑے پیار والا جملہ میں منیا جنت بہو سونی میں منیا جنت بہو سونی پر اس دن اس دے عروج سی پر اس دن اس دے عروج سی جملہ آ گیا جے جملہ جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سنیارا ڈیرا لا لے سنیارا ڈیرا لا لے وہ سڑے ورگیا گنہگاراں نوں چھوڑے گھٹ کے سینے لا لے
محشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. چلو گل مکائیے آخری نظم سنائیے تے بات ختم کریے. اسی محشر دا میدانے اسی محشر دا میدانے قدم سی رب رحمانی قرآن والے کچھ شان والے جڑے قرآن والے بیٹھے بڑا مزہ آنا گل سن کے. قرآن والے کچھ شان والے نظر آسن وچ خزینے کئی چمک بے حسن سینے ایمان والے کچھ شان والے. آپ دے قرآن دے ماپیاں دا دل ادونا دی ہونا ہے ادو اللہ کو مجید اللہ تعالیٰ فرمان کے حافظ قرآن دیابی دس جنت نو لے جاوے دس جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جنو مرضی بخشاوے جنو مرضی بخشاوے. ماں باپ بلائے جاسن چھوڑ تاج پوائے جاسن پہچان والے کچھ شان والے پہچان والے کچھ شان والے. ایک طالب علم قرآن پڑھنے والے نے مجھے سیدھیاں داڑھوں دو ساریاں بھول جانی ہیں مارا بھول جانی ہیں سمجھ بھول جانی ہیں ماں باپ کی جدائی بھول جانی ہے. اللہ تعالیٰ فرمانا ہے دونوں